بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے جنے وی پروہنے آئے نیں، ساریاں نوں جی آیاں نوں، ست بسم اللہ۔ بڑی خوشی ہوئی۔ اور کجھ پروہنے اجے رستے چ نیں، اوہناں دیاں کالاں آئیاں نیں، اوہ جیویں جیویں آندے جان گے، پہلے ہی ساڈے صدر صاحب چونکہ تگڑے صدر نیں تے ڈرائی جا رہے نیں بار بار۔ بہرحال، ظاہر ہے زندگی بڑی مصروف ہے، ہر بندہ جیہڑا ہے وے اوہ پتہ نہیں کس طرح وقت کڈھ کے آؤندا وے۔ تے اج دی ساڈی ایہہ محفل مشاعرہ پنجاب ہاؤس ولوں، جیہڑی تقریباً اسیں مہینہ وار کر دتی ہے کہ ہر مہینے اسیں اک پروگرام اچھا لازمی کروانے آں۔ اس توں ہٹ کے سارے دوستاں واسطے ایہہ خوشخبری وی ہے کہ ایہہ جیہڑا بھلیکھا دا پنجاب ہاؤس the plate farm ہے، ایہہ صرف ساڈے واسطے نہیں، ایہہ تہاڈے ساریاں واسطے وے۔ جدوں کسے دا دل کرے، جس وقت دل کرے، صرف اک دن پہلے دس دینا ہے۔ کسے نے کوئی سالگرہ مناؤنی ہووے، کوئی مشاعرہ کرانا ہووے، کسے قسم دی کوئی تقریب کرانی ہووے، اوہ تسیں کروا سکدے ہو۔ اچھا جی، صدارت کر رہیاں نیں محترمہ صوفیہ بیدار صاحبہ اور مہمان خصوصی نیں محترمہ ماوا سلطان حافظ آباد توں۔ اوہناں اگے گزارش ہے اپنی نشست تے تشریف رکھن۔ اچھا، اج دا مشکل کم ایہہ وے کہ تالیاں وی تساں آپ ہی مارنیاں نیں۔ داد اسیں تہانوں ضرور دیاں گے، داد ٹکا کے دیاں گے، جنے مرد حضرات بیٹھے نیں۔ اگلی ساڈے مہمان نیں محترمہ رفعت وحید صاحبہ، اوہناں اگے وی گزارش ہے کہ اوہ سٹیج تے تشریف لیان۔ سیدہ تسنیم بخاری صاحبہ، اوہناں اگے گزارش ہے کہ اوہ اپنی نشست تے تشریف رکھن۔ محترمہ نائلہ بٹ صاحبہ اور اوہناں دے نال ہی محترمہ آصفہ مریم صاحبہ، اوہناں اگے وی گزارش ہے کہ اوہ سٹیج تے تشریف رکھن۔ محترمہ آصفہ مریم۔ انج ہی لگدا ہے پیا۔ اچھا، سٹیج توں علاوہ جیہڑے ہن تک میرے کول ناں نیں، محترمہ فریدہ خانم صاحبہ، صفیہ ملک صابری صاحبہ، فاخرہ انجم صاحبہ تے ستونت کور صاحبہ۔ اس توں علاوہ کوئی ناں جیہدا مس ہو گیا ہووے، فاطمہ غزل صاحبہ، تو اوہ ناں اپنا لکھوا دیوے۔ رابعہ رحمان صاحبہ۔ میں اک ساڈے ملک دا بڑا ہی معروف سنگر نیں، ساڈے درمیان موجود نیں، اسیں اوہناں کولوں نعت دے شعر سننے آں تے فیر باقاعدہ مشاعرے دا آغاز کرنے آں۔ جناب طاہر مہدی صاحب اگے گزارش ہے کہ مائیک تے تشریف لیان تے نعت دے اشعار توں نوازن۔ جناب طاہر مہدی صاحب۔ اردو وی پڑھ سکنے آں، اردو، پنجابی، فارسی۔ اگر پنجابی ہے تو فیر زیادہ بہتر ہے، ورنہ تہاڈا دل کرے۔ کیونکہ مجمع بڑا ہٹ کے نا، اجازت لے لینی چاہیے۔ سارے پنجابی۔ نعت دی حد تک تے معافی ہے نا۔ تعظیم سے، تعظیم سے لیتا ہے خدا نام محمد۔ کیا نام ہے، کیا نام ہے، اے صل علی نام محمد۔ اللہ کرے اس پہ حرام آتش دوزخ، جس شخص کے ہو دل پہ لکھا نام محمد۔ خدا کا نور تجھ میں ہو بہو ہے، خدا پنہاں مگر تو روبرو ہے۔ تیری عظمت کا اندازہ ہو کس کو، خدا ہے اور خدا کے بعد تو ہے۔ کملی والیا، تیرے کرم باجھوں بوہا رحمتاں دا کدے کھلدا نہیں۔ تیری گلی دے خاراں چ مزہ جیہڑا، اوہ تے مزہ فردوس دے پھل دا نہیں۔ کائنات دے تختاں چوں تخت کوئی تیری پاک چٹائی دے تلدا نہیں۔ تخت کی، سردارِ عرشِ اعظم تیرے جوڑے دی خاک دے مل دا نہیں۔ مہرباناں، ذیشاناں تے سلطاناں وڈے کرم کمائے نیں، بھلا ہووے۔ ککھاں وچ سن رلدے بخت میرے، ککھوں لکھ بنائے نیں، بھلا ہووے۔ کلر شور زمین تے مہرباناں، بوٹے کرم دے لائے نیں، بھلا ہووے۔ پتہ سارا سردار نوں کیتیاں دا، پردے عیباں تے پائے نیں، بھلا ہووے۔ سارے نبیاں دا نبی توں امام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ سارے نبیاں دا نبی توں امام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ تیرے ورگا حبیب دس کیہڑا اے، اینا رب دے قریب دس کیہڑا اے۔ تیرے ورگا حبیب دس کیہڑا اے، اینا رب دے قریب دس کیہڑا اے۔ گوڑھی رب نال تیری اے کلام سوہنیا، گوڑھی رب نال تیری اے کلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ سارے نبیاں دا نبی توں امام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ ماشاءاللہ، ایہہ سن جناب طاہر مہدی صاحب۔ اپنے چند اشعار توں آغاز کرنا واں۔ دو تن شعر اردو دے، دو تن شعر پنجابی دے، زیادہ نہیں سناواں گا، کیونکہ اج اسی تہانوں سناں گے کہ کہہ رہا ہوں، کہہ رہا ہوں بڑے یقین کے ساتھ، کہہ رہا ہوں بڑے یقین کے ساتھ، عمر گزری منافقین کے ساتھ۔ کہہ رہا ہوں بڑے یقین کے ساتھ، عمر گزری منافقین کے ساتھ۔ ہائے افسوس میرے ہوتے ہوئے، ہائے افسوس میرے ہوتے ہوئے، دوست بیٹھے مخالفین کے ساتھ۔ ہائے افسوس میرے ہوتے ہوئے، دوست بیٹھے مخالفین کے ساتھ۔ اور آپ ہی کے لیے تو رہتی ہے، آپ ہی کے لیے تو رہتی ہے میری چشمک معاصرین کے ساتھ۔ اور آئے تھے میرا ساتھ دینے کو، آئے تھے میرا ساتھ دینے کو، اور بیٹھے ہیں قاتلین کے ساتھ۔ آئے تھے میرا ساتھ دینے کو، اور بیٹھے ہیں قاتلین کے ساتھ۔ پنجابی دے دو تن شعر کہ ایسے لئی تے وقت دے زیرِ عتاب ساں۔ گلاں تھوڑیاں تے میرے ول توجہ زیادہ۔ ایسے لئی تے، کیونکہ اک شاعر ہاں، باقی ساریاں شاعرات نیں، اس واسطے دو تن شعر میرے تسی سن لینے نیں، برداشت کر لینے نیں۔ ایسے لئی تے وقت دے زیرِ عتاب ساں، میں کنڈیاں دے شہر وچ کلھا گلاب ساں۔ ایسے لئی تے وقت دے زیرِ عتاب ساں، میں کنڈیاں دے شہر چ کلھا گلاب ساں۔ موئیاں نے میری بھال چ کنیاں چکوریاں، موئیاں نے میری بھال چ کنیاں چکوریاں، میں 14ویں دے چن دا چڑھدا شباب ساں، تے میرا شباب کھوہ لیا غرضاں دی فوج نے، میرا شباب کھوہ لیا غرضاں دی فوج نے، میں عالمِ شباب وچ ہیراں دا خواب ساں۔ تے مقطع ہے کہ توقیر مینوں پڑھ کے ای نہیں ویکھیا کسے، توقیر مینوں پڑھ کے ای نہیں ویکھیا کسے، میں زندگی دے حسن دی پہلی کتاب ساں۔ توقیر مینوں پڑھ کے ای نہیں ویکھیا کسے، میں زندگی دے حسن دی پہلی کتاب ساں۔ بہت شکریہ۔ تے ہن جناب محترمہ، جناب صدر دی اجازت نال مشاعرے دا باقاعدہ آغاز کرنے آں۔ سب توں پہلے میں صفیہ ملک ہوراں نوں گزارش کراں گا کہ اوہ مائیک تے تشریف لیان اور اوہ جو وی کلام سنانا چاہندے نیں، سنا دین بس۔ محترمہ صفیہ ملک صاحبہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مجھے جو ہے نا، جب انوائٹ کیا گیا تو 6 ستمبر تھا، تو عرض کرتی ہوں پھر اسی حوالے سے میں اپنے جو ہیں شہداء اور غازیوں کو سلام پیش کرتی ہوں، کیونکہ میری پہچان اقبالیات کے حوالے سے ہے، کلام اقبال پیش کرتی ہوں، تو میں انہی کے کلام سے شروع کر کے تو پھر آپ کو تھوڑا سا جنگی ترانے جو ہے، صدر مجلس کی اجازت سے۔ حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ کی جو دعا ہے، طارق کی دعا، اس کے جو چند اشعار پیش کروں گی، کیونکہ وہ ہماری 1965 کی جنگ کی عکاسی کرتے ہیں۔ یہ غازی، یہ تیرے پراسرار بندے، جنہیں تو نے بخشا ہے ذوقِ خدائی۔ یہ غازی، یہ تیرے پراسرار بندے، یہ غازی، یہ تیرے پراسرار بندے، جنہیں تو نے بخشا ہے ذوقِ خدائی۔ یہ غازی، یہ تیرے پراسرار بندے۔ دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو، عجب چیز ہے لذتِ آشنائی، عجب چیز ہے لذتِ آشنائی۔ دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی۔ شہادت ہے مطلوب و مقصودِ مومن، نہ مالِ غنیمت نہ کشور کشائی، نہ مالِ غنیمت نہ کشور کشائی۔ عجب چیز ہے لذتِ آشنائی، عجب چیز ہے لذتِ آشنائی۔ جی، پنجابی ہے تو پنجابی ہی ترانہ پیش کرتی ہوں۔ ایہہ پتر ہٹاں تے نہیں وکدے، ایہہ پتر ہٹاں تے نہیں وکدے۔ توں لبھدی پھریں بازار کڑے، ایہہ دین ہے میرے داتا دی، ایہہ دین ہے میرے داتا دی۔ تے ساڈی چاہت ویکھ کے بن بیٹھوں توں اپنے آپ سردار اے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ ایک میں نے لکھا تھا، میرے میاں کی جب ڈیتھ ہوئی تھی، اس وقت لکھا تھا، وہ تھوڑا سیڈ ہے۔ تیرے باجھوں میں کہن نوں زندہ ہاں، پر میرے توں وڈا مغموم کوئی نہیں۔ کدی خواب وچ آویا مریا کر، مینوں پتہ اے توں معصوم کوئی نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اکھیں میٹاں تے دید دا شرف پاواں، حسرت ایڈی وی میری موہوم کوئی نہیں۔ روواں پٹاں یا صبر دے گھٹ پیواں، رہیا جگ تے مظہر قیوم کوئی نہیں۔ دعوے کردا سی خواب وچ دساں گا، روح کدی وی ہوندی معدوم کوئی نہیں۔ خورے آؤن دا اذن ہی نہیں ملیا، دنیا داراں دا اوتھے مخدوم کوئی نہیں۔ روحاں ہک سمندر وچ ضم ہوون، کوئی نام توں ہوندا موسوم کوئی نہیں۔ 22 ورھیاں توں سوچ وچار وچ آں، موت لفظ دا لبھا مفہوم کوئی نہیں۔ ایک یہ بہت محظوظ ہوں گے سب اس سے اگر کہیں تو میں سنا دوں گی، یہ کسی اور کا لکھا ہوا ہے۔ زیادہ لمبی نہیں ہے تو پھر سنا دیں۔ نہیں، زیادہ لمبی نہیں ہے۔ دو چار شعراں دی پھر سنا۔ جی، یہ سفنا ہے، کسی اور کا لکھا ہوا، میرا نہیں ہے۔ ویسے آپ کی انٹرٹینمنٹ کے لیے میں چاہتی ہوں آپ کو سنا دوں۔ پچھلی راتی سفنے اندر ویکھیا عجب نظارہ، موڈھیاں اتے چکی پھردا مینوں محلہ سارا۔ ٹھاں ٹھاں وج گئی نال بندوقاں، چڑھ گئیاں شرناواں، تے لیڈر ساڈا زندہ باد پئیاں آن دہائیاں۔ تھوڑے دن ہی لنگھے تے میں اپنا مل پوایا۔ گڈی مل گئی 0 میٹر، بنگلہ نواں چھتایا۔ غرضاں والے دوروں دوروں ڈیرے اتے آون، جیہڑی تھاویں فنکشن ہووے سدا سب گھلاون۔ جتھے جاواں اگے پچھے ہوون کاراں ہی کاراں، میرے لئی دھمالاں پاون خوشیاں نال بہاراں۔ رشتہ داراں نوں میں پھڑ پھڑ چنگی تھاں لوایا، جنا کوٹا ملیا سی میں ایہناں وچ کھپایا۔ دو پڑچھے لگدے لیندے تھانے دار لوائے، دو جاپان تے دو امریکہ اپنی راہیں اپڑائے۔ بینکاں توں کڈھوائے قرضے، بہتی انھی پائی۔ جتنی رقم ذمے سی بندی ساری معاف کرائی۔ اندروں اندر تھاں تھاں جا کے رج کروائے ڈاکے۔ اس نوں رتی معاف نہیں کیتا جیہڑا چڑھیا ٹاکے۔ کھلی اکھ جو سرگی ویلے آ گئی ہوش ٹھکانے۔ سر دوناں وچکارے پھسیا لتاں ول سرہانے۔ اٹھ کھلوتا نمن چونا ہو کے اکھاں ملدا۔ جے کر جاگ نہ آؤندی سجنو خورے کی کچھ کردا۔ محترمہ عفت نذیر ہوریں، بڑی کلچر نال جڑی ہوئی شاعری اور کلاسک ٹچ ہیگا اوہناں دا۔ میں گزارش کراں گا محترمہ ڈاکٹر ستونت کور ہوراں نوں کہ اوہ مائیک تے تشریف لیان تے اپنے کلام توں نوازن۔ محترمہ ڈاکٹر ستونت کور صاحبہ۔ ساریاں نوں پیار بھری ست سری اکال تے السلام علیکم۔ میرا تے تھوڑا جیہا ہٹ کے آ، کیونکہ ذرا ادب نال تعلق آ میرا، تے اس کر کے تھوڑا جیہا چیزاں ہٹ کے نیں۔ تے چونکہ، ہاں جی، تے ایتھے کتاباں بہت جیہیاں پئیاں وا کہ میں تے کافی چر توں ایتھے بھا جی آنی آں تے آپاں کتاباں ایتھے دیاں ایتھے ہی ویکھیاں، ایہناں نوں چھیڑدے نہیں ویکھیا۔ تے اوہدے بارے میرا ہیگا وا کہ کتاباں کیول پڑھن لئی ہوندیاں ہن، الماری وچ رکھن جاں سجاون لئی جاں چھاتی دے کھبے پاسے لا کے دباون لئی نہیں۔ اسیں پلیوں پیسے لا کے کتاباں کیول چھپوانے آں، گھنڈ چکائی وی کروانے آں، دوجیاں نوں دکھاندے وی آں، صفت وی کروانے آں، دارو وی پیانے آں اتے ستکار ہون دا بھرم وی پالدے آں۔ سپنیاں وچ وچردے ہاں، سچائی نوں ٹالدے ہاں تے بس بھولا وید جاندا اے کہ کواریاں کتاباں انج ہی ہو جاندیاں نیں بڈھیاں۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ کیا بات ہے۔ اچھا جی، تے ہن میلہ اک کر لئیے۔ میلے وچ وکدیاں سن کئیاں، کھیتاں وچ پئیاں دراڑاں بھرن لئی، کھیتاں دی پیاس مٹاون لئی اتے وٹاں ہٹاون لئی۔ میلے وچ وکدے سن یار، ہمالا، جھانجراں، بلداں دے کوڑے نوں سجاون لئی۔ ہن میلے وچ وکدی ہے راجنیتی، لوکاں وچ دراڑاں پاون لئی، وکھو وکھ خیمیاں وچ ونڈاون لئی۔ میلے لاون والے اگ لا رہے ہن اتے بلداں اتے گھوڑے سجاون والے بندوقاں چلا رہے ہن۔ دھنواد جی ساریاں دا بہت بہت۔ بہت اچھیاں نظماں سنائیاں ڈاکٹر ستونت کور ہوراں نے۔ اور ایہہ ساڈی بھین اے، ساڈے ویر نیں بڑے، کلیان جی، اوہناں دی بھین نیں اور بڑی خوبصورت نظماں سنائیاں۔ لیکن ایہہ کتاباں ایتھے بالکل نہیں پئیاں رہندیاں۔ ایہہ جدوں اسیں مشاعرہ کرانے آں، جان لگے سارے شاعراں نوں اسیں دے کے بھیجدے آں۔ ایہناں نوں اسیں بالکل ایتھے نہیں رہن دیندے، ایہہ ہر واری تبدیل ہو جاندیاں نیں۔ میں گزارش کراں گا محترمہ فوزیہ سعدی صاحبہ نوں کہ اوہ مائیک تے تشریف لیان تے اپنے کلام توں نوازن۔ محترمہ فوزیہ سعدی صاحبہ۔ اچھا، نہ مارو تالیاں، فیر کسے دی جگہ تے کوئی وی نہیں مارے۔ جیہدی واری نہیں مارو گے، اوہ وی نہیں مارے گا۔ السلام علیکم۔ میں اک اردو غزل پیش کراں گی اور اک پنجابی۔ جی، ارشاد۔ صدر صاحبہ دی اجازت نال۔ نگاہوں میں تمنا، دل پہ چھالا کون دیتا ہے؟ نگاہوں میں تمنا، دل پہ چھالا کون دیتا ہے؟ میرے افکار کی بنتر میں جالا کون دیتا ہے؟ اتر جاتی ہے نس نس میں مٹھاس اس کی انوکھی سی۔ اتر جاتی ہے نس نس میں مٹھاس اس کی انوکھی سی۔ مجھے یہ درد دنیا سے نرالا کون دیتا ہے؟ اور پتنگیں کٹ رہی ہوں تو سبھی ہیں لوٹنے آتے۔ پتنگیں کٹ رہی ہوں تو سبھی ہیں لوٹنے آتے، اٹھانے گر رہی ہوں تو سنبھالا کون دیتا ہے؟ بڑی خاموش رہتی ہے اماوس شب کی تاریکی، میری بے کیفیوں کا اب حوالہ کون دیتا ہے؟ تدبر کب مٹاتا ہے مقدر کے اندھیروں کو؟ تدبر کب مٹاتا ہے مقدر کے اندھیروں کو؟ ہتھیلی کی لکیروں کو اجالا کون دیتا ہے؟ اور پنجابی کی غزل ہے کہ ایہہ پینڈے نیں اوکھے، ذرا سوچ لے۔ ایہہ پینڈے نیں اوکھے، ذرا سوچ لے، نہیں عشق سوکھے، ذرا سوچ لے۔ جدوں ذات وچوں نکل جاوے دل، جدوں ذات وچوں نکل جاوے دل، تے رہ جاندے کھوکھے، ذرا سوچ لے۔ اور دلا توں بڑے دھوکھیاں وچ رہیا، دلا توں بڑے دھوکھیاں وچ رہیا، ذرا کھا لے دھوکھے، ذرا سوچ لے۔ ایہہ سوچاں تے اکھراں دے ول فوزیہ، بڑے ہی انوکھے، ذرا سوچ لے۔ بہت شکریہ۔ محترمہ فوزیہ سعدی صاحبہ اپنا کلام سنا رہیاں سن۔ اس دوران اک ہور اج سامع تشریف لیائے، محترم سید فراست بخاری صاحب، اوہناں نوں جی آیاں نوں کہنے آں۔ اور شاہ جی نال جدوں میرا رابطہ ہویا تے میں کہیا شاہ جی آنا اے، لیکن صرف تسیں سامع بن کے ہی آ سکدے ہو۔ تے اوہناں قبول کیتا اے، اوہناں کہیا جی میں آواں گا، سناں گا۔ بہت شکریہ شاہ جی۔ میں گزارش کراں گا محترمہ رابعہ رحمان صاحبہ نوں کہ اوہ مائیک تے تشریف لیان۔ اچھا، ترتیب دے وچ کوئی وادھا گھاٹا ہووے تے مینوں معاف کر دینا۔ ہاں، بہت شکریہ۔ محترمہ فاطمہ غزل صاحبہ ہن غزل سرا ہون گیاں۔ محترم اعظم توقیر صاحب، تہاڈا بہت شکریہ، بڑا مان ودھایا۔ اج پہلی واری تہاڈے پروگرام چ آئی آں تے بہت اچھا لگ رہیا اے۔ بہت اچھے شاعر ایتھے موجود نیں تے صدرِ محفل نال بڑے عرصے بعد ملاقات ہو رہی اے، اوہناں نوں دیکھ کے دل بڑا راضی ہویا جی۔ اک منٹ ذرا۔ صدرِ محفل دی اجازت نال۔ کیویں بھلاں، بھلن والی گل ہوئے تاں بھلاں۔ کیویں بھلاں، بھلن والی گل ہوئے تاں بھلاں۔ ورھیاں دا ایہہ اکلا پا اے، پل ہوئے تاں بھلاں۔ بہت شکریہ۔ کیویں بھلاں، بھلن والی گل ہوئے تاں بھلاں۔ ورھیاں دا ایہہ اکلا پا اے، پل ہوئے تاں بھلاں۔ میں تے مر مک گئی آں تیرے ہجر وچھوڑے ہتھوں۔ میں تے مر مک گئی آں تیرے ہجر وچھوڑے ہتھوں۔ دل دی حالت چنگی نہیں اے، ول ہوئے تاں بھلاں۔ میں تے مر مک گئی آں تیرے ہجر وچھوڑے ہتھوں۔ دل دی حالت چنگی نہیں اے، ول ہوئے تاں بھلاں۔ آپ ای کدے سنبھال نہ کیتی، آپ اجاڑے پھیرے۔ آپ ای کدے سنبھال نہ کیتی، آپ اجاڑے پھیرے۔ شکر دوپہری، بنجر دھرتی، ہل جوئے تاں بھلاں۔ آپ ای کدے سنبھال نہ کیتی، آپ اجاڑے پھیرے۔ شکر دوپہری، بنجر دھرتی، ہل جوئے تاں بھلاں۔ ونڈ دی گلاں چھڈ دے جھلیا، ماں ونڈی نہ جائے۔ ونڈ دی گلاں چھڈ دے جھلیا، ماں ونڈی نہ جائے۔ اکو ای آں، اسیں اکو ای آں، ایہہ گل ہوئے تاں بھلاں۔ اکو ای آں، اسیں اکو ای آں، ایہہ گل ہوئے تاں بھلاں۔ کیویں بھلاں، بھلن والی گل ہوئے تاں بھلاں۔ ورھیاں دا ایہہ اکلا پا اے، پل ہوئے تاں بھلاں۔ کی دساں کے باجھ تیرے میں، کی منگاں کی ونڈاں۔ کی دساں کے باجھ تیرے میں، کی منگاں کی ونڈاں۔ مدتاں ہوئیاں باجھ تیرے میں، نہ پائیاں اوہ ونگاں۔ کی دساں کے باجھ تیرے میں، کی منگاں کی ونڈاں۔ مدتاں ہوئیاں باجھ تیرے میں، نہ پائیاں اوہ ونگاں۔ جی کردا اے کاسا پھڑ تیرے بوہے آن کھلوواں۔ جی کردا اے کاسا پھڑ تیرے بوہے آن کھلوواں۔ توں جد پاویں خیر تے میں اس خیر چ تینوں منگاں۔ بہت شکریہ۔ جی کردا اے کاسا پھڑ تیرے بوہے آن کھلوواں۔ توں جد پاویں خیر تے میں اس خیر چ تینوں منگاں۔ نچ کے یار مناویں بلھیا، یار منانا اوکھا۔ نچ کے یار مناویں بلھیا، یار منانا اوکھا۔ یار مناون پے جاوے تے میں تے کدے نہ سنگاں۔ نچ کے یار مناویں بلھیا، یار منانا اوکھا۔ یار مناون پے جاوے تے میں تے کدے نہ سنگاں۔ آپ نوں ہار کے تینوں جتاں، میں منپریت ہو جاواں۔ آپ نوں ہار کے تینوں جتاں، میں منپریت ہو جاواں۔ تینوں جت کے اپنا تن من تیرے رنگ چ رنگاں۔ آپ نوں ہار کے تینوں جتاں، میں منپریت ہو جاواں۔ تینوں جت کے اپنا تن من تیرے رنگ چ رنگاں۔ میرے اکھر، میریاں سوچاں، غزل، حقیقت توں ہی توں۔ میرے اکھر، میریاں سوچاں، غزل، حقیقت توں ہی توں۔ تیتھوں منگ کے پا لواں میں رتیاں ساویاں ونگاں۔ تیتھوں منگ کے پا لواں میں رتیاں ساویاں ونگاں۔ کی دساں کے باجھ تیرے میں، کی منگاں کی ونڈاں۔ مدتاں ہوئیاں باجھ تیرے میں، نہ پائیاں اوہ ونگاں۔ حالاتِ حاضرہ دے حوالے نال اک نظم۔ لوکاں دے بازار دے وچ کنی بھیڑ تے بھانبڑ اے۔ لوکاں دے بازار دے وچ کنی بھیڑ تے بھانبڑ اے۔ بھانبڑ دے وچ لہو سڑدا اے۔ لہو سڑے تاں ساہاں دے وچ سوڑ پوے۔ لہو سڑے تاں ساہاں دے وچ سوڑ پوے، سوڑ پوے تاں کھنگھدے ہاں۔ کھنگھن نال ہنجو وگدے نیں۔ ہنجو وگن تے ہر شے ڈبن ہار ہوئی۔ ہنجو وگن تے ہر شے ڈبن ہار ہوئی۔ ہر شے جے ڈب گئی تاں فیر بازار اجاڑے ہو جاون گے۔ بازار اجاڑے ہو گئے تاں لوکی وچھڑن گے۔ لوکی وچھڑ گئے تاں کلھے رہ جاں گے۔ کلھے رہ گئے تاں فیر بھیڑ نوں لبھاں گے۔ بھیڑ جے لبھ گئی تاں لوکاں نوں پچھاں گے۔ ہن تاں اسیں نہیں آں کلھے، ہن تاں اسیں نہیں آں کلھے۔ فیر پتا ایہہ لگے گا، کوئی کسے نوں جاندا نہیں، پچھاندا نہیں، ہاندا نہیں۔ ذاتاں، فرقے، ماں بولی دی چاہت نے بھیڑ چ کلیاں کر چھڈیا اے، بھیڑ چ کلیاں کر چھڈیا اے۔ بہت شکریہ۔ محترمہ فاطمہ غزل صاحبہ بڑی اچھی نظم سنا رہیاں سن۔ اس دوران تشریف لیائیاں محترمہ پروین وفا ہاشمی صاحبہ اور روبینہ شاہین صاحبہ۔ تے جیہڑا لیٹ آوے اوہنوں سزا ہوندی اے۔ میں گزارش کراں گا محترمہ پروین وفا ہاشمی ہوراں نوں کہ اوہ مائیک تے تشریف لیان تے جیویں ہنے ہنے آئے نیں، ایویں گرم گرم کلام سنان۔ محترمہ پروین وفا ہاشمی۔ السلام علیکم۔ صاحب صدر دی اجازت نال تے معذرت لیٹ آن دی، کیونکہ واقعی بڑی گرمی اے تے گھروں نکلن نوں جی نہیں کردا۔ بہرحال، صاحب صدر دی اجازت نال اک شعر پیش خدمت پنجابی دا۔ قتل کرو تسیں اندر دے یزیداں نوں، قتل کرو تسیں اندر دے یزیداں نوں، پال کے غم حسینی اپنے سینے وچ۔ شکریہ۔ حالات حاضرہ اتے جیہڑا عذاب ساڈے اتے نازل ہویا سیلاب دا، اوہدے اتے کجھ لکھیا، اوہ پیش کرنی آں۔ کتنی سہاگنیں ہو گئیں بیوہ، کتنی سہاگنیں ہو گئیں بیوہ، بچوں نے گنوایا باپ سا میوہ۔ بچھڑے بچے کئی ماؤں سے، ماں نے بھی بچوں کو کھویا۔ اجڑ گئی کھڑی فصلیں سب، گھر ڈنگر سب ہوئے برباد۔ کتنے سال لگیں گے ان کو، پھر ہوں گے کہیں جا کے آباد۔ سیلاب کی تباہی، اللہ ماں، اللہ ماں، روٹی پانی سب نایاب۔ رحم کر ہم سب پہ مالک، کر دے ختم یہ عذاب سیلاب۔ سر، اور بھی کچھ سنا سکتے ہیں؟ پنجابی دا کچھ سنا دیو۔ جی، جی۔ دو شعر۔ پاک فوج نوں سلام۔ ہاں جی، ہجے وی پاک فوج نوں سلام۔ آہ یہ سیلاب۔ اجڑ گئی کھڑی فصلیں، بے گھر ہو گئے کئی انسان، کھا گیا میرے فوجی جوان، جو تھے فخر پاکستان۔ بہت شکریہ جی۔ ایہہ ویسے اج 6 ستمبر اے، 14 اگست نہیں اے۔ محترمہ پروین وفا ہاشمی صاحبہ۔ ہن میں گزارش کراں گا محترمہ مدیحہ بتول ہوراں نوں کہ اوہ مائیک تے تشریف لیان تے اپنے خوبصورت کلام توں نوازن۔ محترمہ مدیحہ بتول۔ بہت شکریہ مدعو کرنے کے لیے۔ اپنا کلام پیش کرنا چاہوں گی، لیکن اس سے پہلے صاحب صدر کی اجازت سے، اور آپ سب کا بھی بہت شکریہ بھی ادا کرتی ہوں کہ اتنی اچھی محفل میں ہم سب کو جو ہے اکٹھا کیا، خاص طور پہ خواتین کے لیے یہ ایک بہت اچھی کاوش ہے۔ جی۔ کیسی بغاوت سے گزر گئی ہوں، کیسی بغاوت سے گزر گئی ہوں، میں تو محبت سے گزر گئی ہوں۔ کیسی بغاوت سے گزر گئی ہوں، میں تو محبت سے گزر گئی ہوں۔ دل پہ اٹھایا زخمِ پارسا اور، دل پہ اٹھایا زخمِ پارسا اور، میں بھی قیامت سے گزر گئی ہوں۔ اس نے کہا تھا، میرے غم نہ تولو۔ اس نے کہا تھا، میرے غم نہ تولو، اور میں تجارت سے گزر گئی ہوں۔ خاموش لہجے راس آ گئے ہیں، میں ہر شکایت سے گزر گئی ہوں۔ کیسی بغاوت سے گزر گئی ہوں، میں تو محبت سے گزر گئی ہوں۔ شکریہ۔ ایہہ سن محترمہ مدیحہ بتول۔ ہن میں گزارش کراں گا محترمہ روبینہ شاہین ہوراں نوں کہ اوہ مائیک تے تشریف لیان تے اپنے کلام توں نوازن۔ محترمہ روبینہ شاہین۔ اج دے سارے پروہنیاں نوں تے صاحبِ صدر نوں میرے ولوں السلام علیکم۔ میں اج دے 6 ستمبر دے حوالے چ اپنا کلام پیش کرنی اے۔ امید اے تہانوں سب نوں ضرور پسند آئے گا۔ چن ستارہ شاناں والا ساڈی ایہہ پہچان اے۔ چن ستارہ شاناں والا ساڈی ایہہ پہچان اے۔ سب توں ودھیا، سب توں سوہنا ساڈا پاکستان اے۔ اس دے ہر اک ذرے اتوں واریاں اساں نے جاناں۔ اس دے ہر اک ذرے اتوں واریاں اساں نے جاناں۔ بال بچے قربان نے کیتے، بڈھڑیاں نال جواناں۔ لہو دے چھٹے اڈدے ویکھے دھرتی تے اسماناں۔ ایہدیاں ہواواں دے وچ شامل ساڈی سب دی جان اے۔ سب توں سوہنا، سب توں ودھیا ساڈا پاکستان اے۔ بلیہاری میں جاواں اس توں، اچے نے محل مینارے۔ بلیہاری میں جاواں اس توں، اچے نے محل مینارے۔ پنج دریاواں دی ایہہ دھرتی تے ودھیا شہر نے سارے۔ سندھی، پنجابی نال بلوچی، میوں پٹھان پیارے۔ سانجھیاں ساڈیاں خوشیاں سبھے، سانجھے ساڈے ارمان اے۔ چن ستارہ شاناں والا ساڈی ایہہ پہچان اے۔ سب توں سوہنا، سب توں ودھیا ساڈا پاکستان اے۔ یہ میری پنجابی ادب کے حوالے سے پہلی کاوش ہے۔ بہت شکریہ۔ محترمہ روبینہ شاہین صاحبہ۔ اس توں بعد میں گزارش کراں گا محترمہ رابعہ رحمان صاحبہ نوں کہ اوہ مائیک تے تشریف لیان تے اپنے کلام توں نوازن۔ محترمہ رابعہ رحمان صاحبہ۔ بہت شکریہ اعظم صاحب۔ سب توں پہلاں میں ایہہ گل کراں کہ جدوں فوج دی گل ہوئی تے تسیں ایتھوں پچھے کسے نے بولیا کہ ہن وی، ہن وی۔ تے گل ایہہ ہوندی اے کہ تسیں اک شخصیت دے بارے چ تے گل کر سکدے او کہ کسے نے کوئی غلط کم کیتا، لیکن تسیں ادارے دے بارے چ گل نئیں کر سکدے، کیونکہ تسیں سپاہیاں نوں نئیں دیکھدے او، تسیں لیفٹیننٹ نوں نئیں دیکھدے او، تسیں کپتاناں نوں نئیں دیکھدے او جیہڑے سرحداں تے جاندے نیں تے چھوٹیاں چھوٹیاں عمراں وچ اپنیاں جاناں دیندے نیں۔ ٹھیک ہے جی، صوفیہ بیدار صاحب، آپ کی اجازت سے پنجابی تھوڑی لکھی ہے، لیکن لکھی ہے ضرور۔ اڈ گئے سارے پنکھ پکھیرو، ٹاہلیاں رہ گئیاں کلیاں۔ اڈ گئے سارے پنکھ پکھیرو، ٹاہلیاں رہ گئیاں کلیاں۔ ٹر گئے یار دلاں دے جانی، اکھاں راہواں ملیاں۔ ساہ دا پینڈا مکدا جاوے، منزل ہالی دور۔ اوہ قسمت دے وچ ہوندا رب نوں جو منظور۔ جیبھ نوں لگے چپ دے جندرے، کیہڑا آن کے کھولے۔ جیبھ نوں لگے چپ دے جندرے، کیہڑا آن کے کھولے۔ کیہڑا پھل نوں ہار بناوے، کیہڑا خوشبو تولے۔ کیہڑا دل دی پیڑ پچھانے، کیہڑا سمجھے روگ۔ کیہڑا دل دی پیڑ پچھانے، کیہڑا سمجھے روگ۔ کیہڑا مر گئے خواب نوں رووے، کون مناوے سوگ۔ کیہڑا اکھ دی گل نوں سمجھے، کیہڑا چپ دی چیک۔ کیہڑا اکھ دی گل نوں سمجھے، کیہڑا چپ دی چیک۔ کیہڑا غلط نوں غلط کہوے تے کیہڑا ٹھیک نوں ٹھیک۔ کیہڑا غلط نوں غلط کہوے تے کیہڑا ٹھیک نوں ٹھیک۔ باہروں لوکی لبھدے پھردے، من وچ بیٹھا چور۔ باہروں لوکی لبھدے پھردے، من وچ بیٹھا چور۔ ہوا پتنگ نوں لٹ کے لے گئی، ہتھ وچ رہ گئی ڈور۔ تے ہتھ وچ رہ گئی ڈور۔ اک ہور چھوٹا جیہا کلام اے۔ میری ذاتی رائے کہ جیہڑی پنجابی دی شاعری ہوندی اے نا، اوہ جدوں اسی کرنے آں تے اسی بلھے شاہ دی قبر دی مٹی اتے بہہ کے کرنے آں۔ تے پھڑ لے بوکر اپنے اندروں، کڈھ دے سارا کوہڑ۔ پھڑ لے بوکر اپنے اندروں، کڈھ دے سارا کوہڑ۔ باہروں بھاویں اک دا بوٹا، اندروں سنگھنا بوہڑ۔ وجدے ڈھول تے نچ لے بندیا، کھلرے وال اڈا۔ جے اندر نہ بھانبڑ بلیا تے اپنی جنس وٹا۔ تے چھمکاں مارن لوکی تینوں، پنڈاں توں ازما۔ تے چھمکاں مارن لوکی تینوں، پنڈاں توں ازما۔ اک کھروچ نہ آوے اتے، چمڑی توں پلٹا۔ دیس بدیس دی پھیری لا کے عملاں مل لوا۔ تے جیکر کیتی نیت کھوٹی، لئی توں عمر گوا۔ تے روہی ہاسے لبھدے لبھدے، پلے پا لے دکھ۔ تے ساری عمراں کھا کھا تھکے، مکی فیر نہ بھکھ۔ تے چکڑ کھوبھے وچ مر جاویں، اوتھے قبر اسار۔ تے چکڑ کھوبھے وچ مر جاویں، اوتھے قبر اسار۔ جے تیتھوں ایہہ نفس نہیں مردا، تے اپنے آپ نوں مار، تے اپنے آپ نوں مار۔ بہت شکریہ۔ محترمہ رابعہ رحمان ہوری بہت خوبصورت کلام سنا رہیاں سن۔ مشاعرے دے وچ اوہ جوش بالکل نظر نہیں آ رہیا جیہڑا مرداں دے مشاعرے چ ہوندا ہے عموماً۔ تو میرا خیال ہے کہ تہانوں ساریاں نوں انجوائے کرنا چاہیدا مشاعرے نوں۔ سارے بڑے چپ کر کے تے اداس ہو کے، ٹینشن the ماحول ہے کوئی اج۔ اج دا دیہاڑ وی ٹینشن والا ویسے نہیں ہے، 6 ستمبر ہے تے ایہہ ایونٹ جیہڑا ہے اک خوشی دی وی گل ہے، سارے سانوں مل بہن دا موقع ملیا ہیگا۔ اچھے طریقے نال اک دوجے نوں سنو، کوئی رولا پاؤ، پتہ کم از کم ساڈے نال دے گھر والیاں نوں تاں پتہ ہووے چار جی اکٹھے ہوئے نیں۔ ہاں، مردانہ آواز سنو، شاہ جی نے کہہ دتا۔ بہت شکریہ۔ ایہہ محترمہ رابعہ رحمان ہوراں نوں اساں سنیا اور ہن گزارش کراں گا میں محترمہ فاخرہ انجم ہوراں نوں کہ مائیک تے تشریف لیان تے اپنے کلام توں نوازن۔ محترمہ فاخرہ انجم۔ بہت شکریہ۔ اور پنجابی تے اردو دے کچھ ملے جلے شعر سنا دینی ہاں۔ دو بولیاں پنجابی پہلے۔ تیری ہک دا سرہانا لا کے میں عمراں دی نیند مان لاں۔ اور اکو لانگ وچ لنگھ جا زمانہ، جے تیرے ولوں آواز لگ جائے۔ اور باقی پنجابی کے اک دو۔ دل دی توں تکار دا میتھوں کجھ نہیں ہوندا۔ دل دی توں تکار دا میتھوں کجھ نہیں ہوندا، تیرے اتھرے پیار دا میتھوں کجھ نہیں ہوندا۔ تے اگوں کیتی گل وی موڑ کے منہ تے ماراں۔ اگوں کیتی گل وی موڑ کے منہ تے ماراں، تے پچھوں ہوئے وار دا میتھوں کجھ نہیں ہوندا۔ تے ویریاں والیاں اٹاں لئی تے پتھر لکھاں۔ ویریاں والیاں اٹاں لئی تے پتھر لکھاں، یاراں والی مار دا میتھوں کجھ نہیں ہوندا۔ یاراں والی مار دا میتھوں کجھ نہیں ہوندا۔ تے دل دے پچھے دنیا تجی پھردی اے۔ دل دے پچھے دنیا دھجی پھردی اے، فاخرہ ورگی نار دا میتھوں کجھ نہیں ہوندا۔ فاخرہ ورگی نار دا میتھوں کجھ نہیں ہوندا۔ بہت شکریہ۔ اور ایک دو ابھی تازہ بالکل اردو میں کہے ہیں کہ بہت پریشانیوں کے بعد، تو اس لیے I would like to share کہ اٹھا کے سارے اک طرف ملال رکھ، اٹھا کے سارے اک طرف ملال رکھ، خیال رکھ توں اپنا بس خیال رکھ، خیال رکھ توں اپنا بس خیال رکھ۔ اور کوئی عروج بے سکوں نہ کر سکے، کوئی عروج بے سکوں نہ کر سکے، نگاہ میں یوں ممکنہ زوال رکھ، نگاہ میں یوں ممکنہ زوال رکھ۔ اور ایک اور غزل سے کہ ڈرائے گی ہمیں اب کیا یہ انتہائے نصاب، ڈرائے گی ہمیں اب کیا یہ انتہائے نصاب، بہت کٹھن تھا ہمارا تو ابتدائے نصاب، بہت کٹھن تھا ہمارا تو ابتدائے نصاب۔ اور میں جانتی ہوں میرا قتل عین واجب ہے، میں جانتی ہوں میرا قتل عین واجب ہے کہ پڑھ رہی ہوں سرعام ماورائے نصاب، کہ پڑھ رہی ہوں سرعام ماورائے نصاب۔ اور محبتوں کی کہانی کہاں سے دہرائیں، محبتوں کی کہانی کہاں سے دہرائیں کہ نقش دل پہ وہی ہو جسے مٹائے نصاب، کہ نقش دل پہ وہی ہو جسے مٹائے نصاب۔ اور میرے حروف تہجی تلک نہ جان سکا، میرے حروف تہجی تلک نہ جان سکا، تھا اختیار مکمل جسے بنائے نصاب، تھا اختیار مکمل جسے بنائے نصاب۔ اور ناممکنات میں ناخوشگوار حیرت تک، ناممکنات میں ناخوشگوار حیرت تک، سنے سنائے فسانے رٹے رٹائے نصاب، سنے سنائے فسانے رٹے رٹائے نصاب۔ اور ہم اپنے طور سے گزرے تمام رستوں سے، ہم اپنے طور سے گزرے تمام رستوں سے، رہی پکارتی دنیا کہ ہائے ہائے نصاب، رہی پکارتی دنیا کہ ہائے ہائے نصاب۔ اور ایک آخری شعر ہے کہ سوالنامۂ عمر رواں پہ گم سم ہوں، سوالنامۂ عمر رواں پہ گم سم ہوں، نہ ممتحن سے تعلق نہ آشنائے نصاب۔ سوالنامۂ عمر رواں پہ گم سم ہوں، نہ ممتحن سے تعلق نہ آشنائے نصاب۔ اور پھر ایک پنجابی سنا دیتی ہوں، بیچ میں تڑکا رہنا۔ ہو کے ہنجو ٹاراں وی تے ہوندیاں نیں نا، جتاں اندر ہاراں وی تے ہوندیاں نیں نا۔ تے کدی کدی جے سجن دھوکھے دیندے نیں، یاراں نال بہاراں وی تے ہوندیاں نیں نا۔ کدی کدی جے سجن دھوکھے دیندے نیں، یاراں نال بہاراں وی تے ہوندیاں نیں نا۔ تے ویر دے سر توں اپنے مرزے وارن جو، صاحباں ورگیاں ناراں وی تے ہوندیاں نیں نا۔ صاحباں ورگیاں ناراں وی تے ہوندیاں نیں نا۔ اچھا، اور کچھ سناؤں؟ کافی لکھا ہے۔ پنجابی تو ہماری اپنی زبان ہے۔ ایک غزل ہے کہ تو سانس لے، ہماری پنجابی بیسک تو ہم پنجاب سے ہیں، تو پنجابی تو ہر گھر میں بولی جاتی ہے۔ اور کہندے نا، گنتی تے گالاں ہمیشہ اپنی زبان چ مزہ دیندیاں۔ تو سانس لینا فرض کی ادائیگی ہوئی ہے کیا؟ تو سانس لینا فرض کی ادائیگی ہوئی ہے کیا؟ جیے بنا ہی جی گئے، یہ زندگی ہوئی ہے کیا؟ جیے بنا ہی جی گئے، یہ زندگی ہوئی ہے کیا؟ اور سنائی دے رہا ہے شور قہقہوں کا دور تک، سنائی دے رہا ہے شور قہقہوں کا دور تک، کسی عزیز خواب کی شکستگی ہوئی ہے کیا؟ کسی عزیز خواب کی شکستگی ہوئی ہے کیا؟ اور کہیں قدم غلط پڑا تو پوری عمر رائیگاں، کہیں قدم غلط پڑا تو پوری عمر رائیگاں، ہم عورتوں کی زندگی بھی شاعری ہوئی ہے کیا؟ کہیں قدم غلط پڑا تو پوری عمر رائیگاں، ہم عورتوں کی زندگی بھی شاعری ہوئی ہے کیا؟ اور یہ میٹھی میٹھی دھڑکنیں سنائی دے رہی ہیں کیوں؟ یہ میٹھی میٹھی دھڑکنیں سنائی دے رہی ہیں کیوں؟ تو خواہشوں کی دل کی سمت واپسی ہوئی ہے کیا؟ تو خواہشوں کی دل کی سمت واپسی ہوئی ہے کیا؟ اور چبھن تلک نہ دے سکے یہ زندگی کے آبلے، چبھن تلک نہ دے سکے یہ زندگی کے آبلے، تو خاردار راستوں سے دوستی ہوئی ہے کیا؟ تو خاردار راستوں سے دوستی ہوئی ہے کیا؟ اور اسے بھی بھانے لگ گئیں زمانے تیری عادتیں، اسے بھی بھانے لگ گئیں زمانے تیری عادتیں، تو فاخرہ بھی تیرے جیسی عام سی ہوئی ہے کیا؟ بہت شکریہ۔ محترمہ فاخرہ انجم صاحبہ۔ اک چھوٹی جیہی نظم ہے، صوفیہ جی، 47 دی ونڈ۔ کہ 47 کی دتا مینوں، میری دھرتی ٹوٹے کیتی۔ 47 کی دتا مینوں، میری دھرتی ٹوٹے کیتی۔ میرے امبریں لیکاں پائیاں، میرے امبریں لیکاں پائیاں، میریاں نسلاں ونڈیاں گئیاں، میریاں فصلاں اجڑ گئیاں۔ میرے گبھرو، میرے چھیل چھبیلے گبھرو لہو وچ نہاتے۔ 47 کی دتا مینوں، میریاں باراں، میرے بیلے سنجے ہو گئے۔ 47 کی دتا مینوں، میریاں باراں، میرے بیلے سنجے ہو گئے۔ میرے پنڈ دیاں ساریاں گلیاں مقتل بنیاں۔ میری رت دے دریا وگے، میری دھرتی بنجر ہو گئی۔ 47 کی دتا مینوں، کئی سہاگناں بیوہ ہوئیاں، کئی کنواریاں دی چنی دیاں لیراں ہوئیاں، کنیاں کھوہے چھالاں مار کے جند دتی تے پت بچائی۔ 47 کی دتا مینوں۔ 47 اک ہونی وانگوں واپری میتھے، ورھیاں بعد وی انج لگدا اے کل دی گل اے۔ کل دی وی کیوں، اج دی گل اے۔ اج وی میرے پنڈے لاساں، اج وی اکھاں دے وچ رڑکن نہراں دے وچ رڑھدیاں لاشاں۔ 47 کی دتا مینوں۔ بہت شکریہ۔ اسیں ہن سٹیج ول ودھ رہے ہاں تے سٹیج توں پہلی شاعرہ جنہاں نوں میں گزارش کراں گا، محترمہ سیدہ تسنیم بخاری صاحبہ مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ محترمہ سیدہ تسنیم بخاری صاحبہ۔ صاحب صدر، آپ کی اجازت سے چند اشعار پہلے۔ میرے سینے میں تیرے غم کی بڑی ہلچل ہے، میرے سینے میں تیرے غم کی بڑی ہلچل ہے، بس یہی غم تیرے ہونے کا پتہ دیتا ہے۔ اس کی تمام عمر وفاؤں کی شرط تھی، اس کی تمام عمر وفاؤں کی شرط تھی، بے مول بک گئی میں خریدار دیکھ کر۔ بہت شکریہ۔ سیلاب کے حوالے سے دو چار اشعار۔ راستوں کے نشاں ڈوبے ہیں، راستوں کے نشاں ڈوبے ہیں، پانیوں میں مکاں ڈوبے ہیں۔ لوگ سیلاب میں ہیں ڈوبے فقط، لوگ سیلاب میں ہیں ڈوبے فقط، اس میں کب حکمراں ڈوبے ہیں۔ بہت شکریہ۔ چولہا مزدور کا ہے ٹھنڈا پڑا، چولہا مزدور کا ہے ٹھنڈا پڑا اور سارے کساں ڈوبے ہیں۔ ایک دو فرد نہیں ہے، ایک دو فرد نہیں ہے غم، ایک دو فرد کا نہیں ہے غم، ایک دو فرد کا نہیں ہے غم، کیا کریں خاندان ڈوبے ہیں۔ آشیانوں کا کون وارث ہے، آشیانوں کا کون وارث ہے، جن کے سب نگہباں ڈوبے ہیں۔ ایک پنجابی۔ بھل کے جے میں لایا دل، بھل کے جے میں لایا دل، فیر نہ قابو آیا دل۔ تینوں خط جو لکھیا میں، تینوں خط جو لکھیا میں، تتلی نال بنایا دل۔ تیرے ناویں لایا سی، تیرے ناویں لایا سی، توں کاہنوں تڑفایا دل۔ تیرے قدمیں رکھیا میں، تیرے قدمیں رکھیا میں، فیر اوتھوں نہیں چایا دل، فیر نہیں اوتھوں چایا دل۔ سوری، پنجابی میں نے نا صرف ابھی تھوڑی سی لکھی ہوئی ہے، اس لیے پڑھنے میں تھوڑی سی پرابلم۔ تیرے قدمیں رکھیا میں، تیرے قدمیں رکھیا میں، فیر نہیں اوتھوں چایا دل۔ شیشے ورگا نازک سی، شیشے ورگا نازک سی، پتھر تے ٹکرایا دل۔ غلطی اکھ توں ہوئی سی، غلطی اکھ توں ہوئی سی، ہجراں نے ازمایا دل۔ ڈولی دے وچ بہہ گئی آں، ڈولی دے وچ بہہ گئی آں، دکھاں نال ویاہیا دل۔ کی تسنیم اعتبار کراں، کی تسنیم اعتبار کراں، دل دے سجن ڈھایا دل۔ بہت شکریہ۔ جلدی کم کر۔ محترمہ سیدہ تسنیم بخاری ہوری۔ اور ہن میں گزارش کراں گا شگفتہ غزل ہاشمی ہوراں نوں کہ اوہ مائیک تے تشریف لیاؤن تے اپنے کلام توں نوازن۔ السلام علیکم سب کو۔ اچھا، وہ میں کر لیتی ہوں۔ صاحب صدر کی اجازت، صاحب صدر دی اجازت توں سب توں پہلاں اک شعر ہے۔ نہ جانے ہاتھ سے کب گر کے ٹوٹ جائے گا، نہ جانے ہاتھ سے کب گر کے ٹوٹ جائے گا، یہ زیست وقت کے ہاتھوں میں ایک کھلونا ہے۔ اور اب دو شعر ہیں کہ جہاں پر زخم پہلے سے لگا تھا۔ کیا بات ہے! جہاں پر زخم پہلے سے لگا تھا، وہیں چرخہ لگایا جا رہا ہے۔ ہمیں خنجر سے کر کے گدگدی اب زبردستی ہنسایا جا رہا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ جی، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ اور پہلے پاکستان دے لئی اک نظم ہے کہ ایہہ وی میرے مالک دا احسان اے، ایہہ وی میرے مالک دا احسان اے، میرا دیس تے سوہنا پاکستان اے۔ اور کی دساں میں رتبہ اس دی عظمت دا، کی دساں میں رتبہ اس دی عظمت دا، عرشاں تیکر اچی ایہدی شان اے۔ اور بنیا اے توحید دیاں بنیاداں تے، بنیا اے توحید دیاں بنیاداں تے، آئین ایہدا سارا ہی قرآن اے۔ اور ایہنے رہندی دنیا تک رہنا قائم، ایہنے رہندی دنیا تک رہنا قائم، ہر اک پاکستانی دا ایمان اے۔ اور کم دے وچ فلاح اے، کم دے وچ فلاح اے، کم بس کم کرو۔ کم دے وچ فلاح اے، کم بس کم کرو، قائد اعظم دا وڈا فرمان اے۔ اور جیہڑے اپنے مقصد نوں بھل جاندے نیں، جیہڑے اپنے مقصد نوں بھل جاندے نیں، اوہناں دی قسمت وچ بس نقصان اے۔ اور شاد آباد روے ایہہ میرا پاکستان، شاد آباد روے ایہہ میرا پاکستان، ایہدے اتے سایہ اے رحمان اے۔ اور شعر ہے کہ اکھیاں دے نال چماں دیس دی مٹی نوں، اکھیاں دے نال چماں دیس دی مٹی نوں، وطن میرا ایمان، میری جند جان اے۔ اور افکار اقبال دا معجزہ ہے سارا، افکار اقبال دا معجزہ ہے سارا، اک تصور بنیا پاکستان اے۔ اور غزل قصیدے لکھنی آں میں دھرتی دے۔ غزل قصیدے لکھنی آں میں دھرتی دے، ایہدی وکھری دنیا دے وچ شان اے۔ اور ایک اردو کی غزل، اور اردو کی ایک غزل، سوری۔ دلدار بہت ہیں نہ وفادار بہت ہیں۔ دلدار بہت ہیں نہ وفادار بہت ہیں، بس ایک تماشا ہے، کلاکار بہت ہیں۔ اور چلتی ہی چلی جاتی ہے حالات کی گاڑی، چلتی ہی چلی جاتی ہے حالات کی گاڑی، منزل کی طرف راستے دشوار بہت ہیں۔ اور چلنا ہے، چلنا ہے سمجھ بوجھ کے ہر شخص کو جس کے، چلنا ہے سمجھ بوجھ کے ہر شخص کو جس کے، دشمن بھی انہی میں ہیں جہاں یار بہت ہیں۔ بہت شکریہ۔ اور شعر ہے کہ باجے ہے گھنا جو بھی یہاں تھوتھا چنا ہے، باجے ہے گھنا جو بھی یہاں تھوتھا چنا ہے، شاخیں وہی جھکتی ہیں جو پھلدار بہت ہیں۔ بہت شکریہ جی۔ اور دستہ وہی ناکامی سے دوچار ہوا ہے، دستہ وہی ناکامی سے دوچار ہوا ہے، کم جس میں سپاہی ہوں پہ سالار بہت ہیں۔ اور خوش باش بظاہر وہ نظر آتے ہیں لیکن، خوش باش بظاہر وہ نظر آتے ہیں لیکن، پوچھو جو مزاج ان کے تو بیمار بہت ہیں۔ بہت شکریہ جی۔ اور مقطع ہے کہ آ جاتے ہیں خود آپ غزل دام میں اپنے، آ جاتے ہیں خود آپ غزل دام میں اپنے، جو خود کو سمجھتے ہیں کہ ہوشیار بہت ہیں۔ دلدار بہت ہیں نہ وفادار بہت ہیں، بس ایک تماشا ہے، کلاکار بہت ہیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اوہناں نوں گزارش کراں گے کہ مائیک تے آؤن تے اپنے کلام توں نوازن۔ اس توں بعد سٹیج دی واری آئے گی۔ محترمہ آسنات کنول صاحبہ۔ پنجاب ہاؤس اے، پنجابی دی گل ہونی چاہیدی اے، لیکن مسئلہ ایہہ وے پئی اسیں سارے اردو پڑھن ڈئے آں تے بولن ڈئے آں، میں وی اردو ای سنانا اے۔ ہاں جی، گل ای کرنی۔ گل کرن دا مقصد ایہہ دسنا سی پئی مینوں پنجابی بولنی آؤندی اے۔ اج یوم دفاع اے ماشاءاللہ، تے سانوں ساریاں نوں مبارک ہوئے۔ تے چند اشعار ایہدے واسطے لکھے نیں، جیہڑے تہاڈی خدمت چ پیش کرنی آں۔ اشعار اردو چ نیں، بولن میں پنجابی ڈئی آں۔ صاحبۂ صدر کی اجازت سے۔ بزدل دشمن اور میرا بیدار سپاہی، بزدل دشمن اور میرا بیدار سپاہی، دشمن کے آگے جیسے دیوار سپاہی، دشمن کے آگے جیسے دیوار سپاہی۔ زندہ باد کے نعرے تیرے ساتھ ہیں چلتے، جیت لیا ہے تو نے یہ سنسار سپاہی، جیت لیا ہے تو نے یہ سنسار سپاہی۔ موت کی آنکھ میں آنکھیں ڈال کے رکھتا ہے تو، موت کی آنکھ میں آنکھیں ڈال کے رکھتا ہے تو، مانے کیسے اپنی ایسی ہار سپاہی۔ تیرا جھنڈا فتح کا جھنڈا اڑتا جائے، تیرا جھنڈا فتح کا جھنڈا اڑتا جائے، تیرا نعرہ گونجے گا ہر بار سپاہی، تیرا نعرہ گونجے گا ہر بار سپاہی۔ اس کی جانب میلی آنکھ سے دیکھنے والو، اس کی جانب میلی آنکھ سے دیکھنے والو، آزادی کا زندہ ہے کردار سپاہی، آزادی کا زندہ ہے کردار سپاہی۔ یہ ہیں محافظ پاکستان کے پکے سچے، یہ ہیں محافظ پاکستان کے پکے سچے، اس کے دفاع کو ہر دم ہے تیار سپاہی، اس کے دفاع کو ہر دم ہے تیار سپاہی۔ رنگ و خوشبو پھولوں کی مہکار ہے اس میں، رنگ و خوشبو پھولوں کی مہکار ہے اس میں، پاک زمیں کی خاطر ہے گلزار سپاہی، پاک زمیں کی خاطر ہے گلزار سپاہی۔ آفت ہو، سیلاب ہو یا حالات برے ہوں، آفت ہو، سیلاب ہو یا حالات برے ہوں، ہر جا تم کو ملتا ہے غمخوار سپاہی، ہر جا تم کو ملتا ہے غمخوار سپاہی۔ آخری شعر ہے، میری دعائیں ہر دم تیرے ساتھ رہیں گی، میری دعائیں ہر دم تیرے ساتھ رہیں گی، میں بھی تیرے ساتھ کھڑی ہوں یار سپاہی۔ میری دعائیں ہر دم تیرے ساتھ رہیں گی، میں بھی تیرے ساتھ کھڑی ہوں یار سپاہی۔ بہت شکریہ۔ پہلا شعر، اندازہ کریں، غزل کا پہلا شعر مجھے بھول گیا ہے، مطلع۔ اب دو شعر یاد ہیں، وہ سنا دیتی ہوں۔ بھل جاندا ہن، بڑھاپے چ بندہ بھل جاندا، کوئی نہیں گل۔ تے ایڈے چپ کر کے نہ بہو، بندہ کوئی ہل جل کر لیندا، کوئی نہیں گل۔ تہاڈی ہل جل ویکھن آئے آں۔ خواتین نے خواتین نوں داد نہیں دینی تے زیادتی ہیگی اے۔ مجھ کو کافر نہ کہیں کر دے یہ، تیرے ایمان سے ڈر لگتا ہے۔ مجھ کو کافر نہ کہیں کر دے یہ، تیرے ایمان سے ڈر لگتا ہے۔ پالتی ہوں میں پرندے گھر میں، مجھ کو انسان سے ڈر لگتا ہے۔ پالتی ہوں میں پرندے گھر میں، مجھ کو انسان سے ڈر لگتا ہے۔ غزل کے اور دو تین شعر۔ انتہا ہونے سے پہلے سوچ لے، بے وفا ہونے سے پہلے سوچ لے۔ بندگی مجھ کو تو راس آ جائے گی، تو خدا ہونے سے پہلے سوچ لے۔ بندگی مجھ کو تو راس آ جائے گی، تو خدا ہونے سے پہلے سوچ لے۔ کاسۂ ہمت نہ خالی ہو کبھی، تو گدا ہونے سے پہلے سوچ لے۔ یہ محبت عمر بھر کا روگ ہے، مبتلا ہونے سے پہلے سوچ لے۔ یہ محبت عمر بھر کا روگ ہے، مبتلا ہونے سے پہلے سوچ لے۔ بچ رہے کچھ تیرے میرے درمیاں، فاصلہ ہونے سے پہلے سوچ لے۔ آخری شعر ہے، زندگی ایک ساز ہے لیکن کنول، بے صدا ہونے سے پہلے سوچ لے۔ زندگی ایک ساز ہے لیکن کنول، بے صدا ہونے سے پہلے سوچ لے۔ اور آخر میں پنجاب ہاؤس میں پنجابی دے دو شعر۔ اوکھی رات اے کیہڑے پینڈے پے گئے آں، اوکھی رات اے کیہڑے پینڈے پے گئے آں، تیرے دتے زخم دا وار وی سہہ گئے آں، تیرے دتے زخم دا وار وی سہہ گئے آں۔ جنیاں ہتھ دیاں لیکاں اونے دیوے سن، تیرے پیار چ سارے بال کے بہہ گئے آں۔ جنیاں ہتھ دیاں لیکاں اونے دیوے سن، تیرے پیار چ سارے بال کے بہہ گئے آں۔ بہت شکریہ۔ میں اپنا پین بھل جان لگی ساں، دسو۔ چنگا سی۔ تہاڈے کول لبھنا وی نہیں سی۔ محترمہ آسنات کنول صاحبہ، اور سٹیج ول آنے آں۔ میں گزارش کراں گا حافظ آباد توں تشریف لیائے محترمہ ماوا سلطان، بہت اچھا شعر کہندیاں نیں۔ اوہناں اگے گزارش کراں گا کہ مائیک تے آؤن اور اپنے کلام توں نوازن۔ محترمہ ماوا سلطان۔ السلام علیکم۔ صدر محترم سے کی گزارش؟ فرسٹ ٹائم پڑھ رہی ہوں، سوری۔ اجازت؟ اک مورت گھڑ کے پتھر دی، اک مورت گھڑ کے پتھر دی، جد جان بھری فیر توں بنیا۔ اک مورت گھڑ کے پتھر دی، جد جان بھری فیر توں بنیا، جد توں بنیا تے سب پتھر اک ہوکا بھر کے موم ہوئے۔ بہت اچھے، بہت اچھے۔ اس کے بعد ہے، ایویں اوہدی چوکھٹ تے سر دھرنا کی اے؟ ایویں اوہدی چوکھٹ تے سر دھرنا کی اے؟ جے توں رب دی مننی نہیں، رب کرنا کی اے؟ ایویں اوہدی چوکھٹ تے سر دھرنا کی اے؟ جے توں رب دی مننی نہیں، رب کرنا کی اے؟ ڈر کی شے اے، سوکھے ویلے پتہ نہیں سی۔ ڈر کی شے اے، سوکھے ویلے پتہ نہیں سی۔ اوکھے ویلے نے سمجھایا ڈرنا کی اے۔ بہت اچھے، بہت اچھے۔ یہ ایک نظم ہے۔ ضرورتاں دے پیالیاں وچ، ضرورتاں دے پیالیاں وچ محبتاں دی شراب بھر کے منافقت دا وپار کرنا تے ماڑی گل اے۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے، بہت اچھے۔ ضرورتاں دے پیالیاں وچ محبتاں دی شراب بھر کے منافقت دا وپار کرنا تے ماڑی گل اے۔ واہ، واہ، واہ۔ سیاہیاں تے سفیدیاں نوں ملا کے کہنا کہ ایہو سچ اے۔ سیاہیاں تے سفیدیاں نوں ملا کے کہنا کہ ایہو سچ اے، حقیقتاں نوں خوار کرنا تے ماڑی گل اے۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ صلح دے ناں تے کسے وی ویری نوں گھر بلا کے کھوانا مہرا۔ ہاں، کیا بات ہے۔ صلح دے ناں تے کسے وی ویری نوں گھر بلا کے کھوانا مہرا، کسے نہتے تے وار کرنا تے ماڑی۔ کیا اچھے اشعار ہیں، واہ، واہ، واہ۔ اب یہ ایک غزل ہے چھوٹی سی۔ ارشاد۔ باندر ہتھ ہتھیار نیں رشتے۔ باندر ہتھ ہتھیار نیں رشتے، اج کل تے فنکار نیں رشتے۔ جوڑن دے لئی اک دوجے نوں نسلاں دا بیوپار نیں رشتے۔ کیا بات ہے۔ کھوٹا کھرے توں بہتا چمکے۔ کھوٹا کھرے توں بہتا چمکے، اکھیاں دا اندھیار نیں رشتے۔ بہت اچھے، بہت اچھے۔ نونہواں دے سنگ ماس وی وکدا اے۔ نونہواں دے سنگ ماس وی وکدا، ساہواں دے بازار نیں رشتے۔ کیا بات ہے۔ جذبے تک دی بولی لگدی، جذبے تک دی بولی لگدی، ہن تے ساہوکار نیں رشتے۔ واہ، کیا بات ہے، بہت اچھا۔ کاہدے سر تے آکڑ رکھنی، کاہدے سر تے آکڑ رکھنی، اک آکڑ دی مار نیں رشتے۔ اک نظم ہے۔ سانوں ہجر نے ڈاڈھا ساڑیا، سانوں ہجر نے ڈاڈھا ساڑیا، ساڈی اتھری ہوئی تریہہ۔ سانوں ہجر نے ڈاڈھا ساڑیا، ساڈی اتھری ہوئی تریہہ۔ اسیں ترسے وصل دے مینہ نوں، ساڈے بنجر ہو گئے نین۔ اسیں ترسے وصل دے مینہ نوں، ساڈے بنجر ہو گئے نین۔ ساڈے ساون سجناں نال گئے، ساڈے دل دے اندر وین۔ اسیں صحراواں نوں چھان کے لئیاں ریتاں سبھ نچوڑ۔ اسیں صحراواں نوں چھان کے لئیاں ریتاں سبھ نچوڑ۔ اساں صبر کمایا قہر دا تے اترے وچ عذاب۔ اسیں صبر کمایا قہر دا تے اترے وچ عذاب۔ سانوں ساگر ملیا زہر دا، ساڈی فیر نہ ٹٹی آس۔ کیا بات ہے۔ سانوں ساگر ملیا زہر دا، ساڈی فیر نہ ٹٹی آس۔ اسیں جنگل بیلا پھولدے رہے، جندڑی مٹی رولدے۔ اسیں بدل وی ازما لیا، ساڈے ہتھیں کجھ نہیں آ رہیا۔ اسیں بدل وی ازما لیا، ساڈے ہتھیں کجھ نہیں آ رہیا۔ ساڈے متھے عشق لکیر، اسیں سورج پیتا گھول کے، ساڈی ایہو ہوئی اخیر۔ یہ آخری نظم ہے، یہ بھی پنجابی کی ہے۔ کلیاں رہنا سوکھا کوئی نہیں، کلیاں رہنا سوکھا کوئی نہیں، کلا تے کوئی رکھ نہ ہووے۔ ویسے یہ میری امی کہا کرتی تھیں، اللہ انہیں جنت نصیب کرے۔ کلیاں رہنا سوکھا کوئی نہیں، کلا تے کوئی رکھ نہ ہووے۔ توں میں تے فیر جیوندے جاگدے، گلاں کردے، ساہاں بھردے، رب دی کھیڈ دے او مہرے آں۔ توں میں تے فیر جیوندے جاگدے، گلاں کردے، ساہاں بھردے، رب دی کھیڈ دے او مہرے آں، جیہڑے آپو اپنے خانے دے وچ بیٹھے اپنی موت دی چال اڈیکن۔ واہ، کیا بات ہے، کیا اچھی نظم ہے، واہ۔ سوچ ذرا، سوچ ذرا، جے ساڈے لاگے اپنے اپنے خانے دے وچ کوئی وزیر یا کالے چٹے ہور پیادے۔ سوچ ذرا، جے ساڈے لاگے اپنے اپنے خانے دے وچ کوئی وزیر یا کالے چٹے ہور پیادے، شاہ تے رانی، فیلا، گھوڑے ہور نہ ہوندے، سانوں تے فیر موت دے موہرے پل پل مرنا پے جانا سی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ سانوں تے فیر موت دے موہرے پل پل مرنا پے جانا سی۔ ایہہ دھرتی وی جیوں شطرنج اے، کسے نے ہر کے مرنا ایتھے۔ کسے نے ہر کے مرنا ایتھے، کسے دے مریاں جت ہونی اے۔ کلیاں نے کیہدے کول ہرنا؟ کلیاں نے کیہدے کول ہرنا، جت کے کس نال جشن مناؤنا؟ کلا رہنا سوکھا کوئی نہیں، کلا تے کوئی رکھ نہ ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت شکریہ۔ کیا بات ہے، بہت خوبصورت نظماں، خوبصورت غزل، بڑا خوبصورت انگ، محترمہ ماوا سلطان صاحبہ۔ اور ہن میں گزارش کراں گا نائلہ بٹ ہوراں نوں کہ اوہ مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ محترمہ نائلہ بٹ صاحبہ۔ السلام علیکم جی۔ کیونکہ اسیں پنجاب ہاؤس چ آں تے مینوں وی ایہی پتہ سی کہ سانوں جی، اسیں جو وی پڑھنا اے پنجابی دا، جیہڑا وا سانوں کرنا چاہیدا اے۔ لیکن ماشاءاللہ اینا اچھا کلام پڑھیا گیا کہ ہن مینوں تے جیہڑا وا اپنا آپ بہت چھوٹا لگدا پیا اے۔ لیکن سب توں پہلے ماں بولی دے ناں کرنا چاہواں گی۔ میم، آپ کی اجازت سے۔ Thank you جی۔ میں گج کے بولی چکنی، میں گج کے بولی چکنی، میرے گدھا پاؤندے پیر۔ میں ککلی پاؤنی ویر وے، تیری پگ دی منگ کے خیر۔ میں گج کے بولی چکنی، میرے گدھا پاؤندے پیر۔ میں ککلی پاؤنی ویر وے، تیری پگ دی منگ کے خیر۔ میں وچ ترنجناں کوکنا، میں وچ ترنجناں کوکنا، پا سارے جگ نال ویر۔ میں چرخے کت کے پونیاں، میں چرخے کت کے پونیاں تے پراں چھکو شکر دوپہر۔ سانوں ہن سمجھانے لگیاں کہ اسیں اٹایا قہر۔ ساڈی جیبھ تے گلاں مٹھیاں، ساڈے اندر بھریا زہر۔ اسیں اوبڑ بولی بولدے تے ماں بولی نال ویر۔ اٹھ ماں بولی دیا راکھیا، تیری ساہ ساہ منگاں خیر۔ بڑیاں سوہنیاں بولیاں فاخرہ جی تسیں سنائیاں۔ اوہ توں اج بٹ صاحب نہیں ہیگے نیں تے پچھلی دفعہ اوہناں مینوں فرمائش کیتی کہ بولیاں سنا، تے اس دن میرے کول جیہڑا سی اوہ بک نہیں سی۔ لیکن پہلے میں اک اپنی نظم جیہڑی اے اوہ پیش کرنا چاہواں گی۔ جیہڑے ساڈے تھوڑے جیہے ویر بھرا ایتھے بیٹھے نیں، ایہناں دے ناں۔ میں تھوڑا ماضی توں لے کے کجھ چیزاں نوں نویاں کیتا تے نواں مرزا نظم دا عنوان اے۔ میں مرزا وکھری سوچ دا، میں مرزا وکھری سوچ دا، میری ویلے اتے اکھ۔ میں مرزا وکھری سوچ دا، میری ویلے اتے اکھ۔ میں توڑے جندرے ریت دے، ہن پچھلی آس نہ رکھ۔ جگ مہنے طعنے مارنے تے پت ہو جانی ککھ۔ جے عشق ویراں دا ماردا، جے عشق ویراں دا ماردا، اس پینڈے پیر نہ رکھ۔ رل جھوٹی پینگھ وصال دی، ہن لینی پؤ میری پکھ۔ میرے ایہنوں ڈگن توں بچا لو جے۔ اس پینڈے پیر نہ رکھ، رل جھوٹی پینگھ وصال دی، ہن لئیں توں میری پکھ۔ میرے تیر نہ ٹنگیں رکھ تے، میرے تیر نہ ٹنگیں رکھ تے، میں سانبھاں دشمن لکھ۔ ہن عمراں تیک نہیں سونا، ہن عمراں تیک نہیں سونا، لیا مزہ نیندر دا چکھ۔ میری گھوڑی ٹاپاں ماردی تے اڈدے جاندے ککھ۔ تے میری گھوڑی ٹاپاں ماردی تے اڈدے جاندے ککھ۔ توں سانبھاں سچے قول دی، ہن ہوویں نہ توں وکھ۔ مینوں رکھاں سوہنے رب دیاں، جگ ویکھے میری دکھ۔ ماشاءاللہ ماوا جی نے بہت اچھی سنائی ایک نظم۔ میری بھی ایک نظم اسی سے ملتی جلتی تھوڑی ہے، مجھے بڑا اچھا لگا، انہی کا سا تاثر تھا تھوڑا۔ میں جی اردو دی پروفیسر ہاں، پرنسپل ہاں، اوہ میں غیر ارادی طور تے جیہڑا نا اردو تے آ جانی ہاں فیر۔ میری اس نظم نوں عورتاں نوں، پہلے میں مرداں واسطے اک پڑھ دتی، ہن عورتاں نوں ڈیڈیکیٹ کراں گی۔ اساں کیہو جہی مخلوق، اساں کیہو جہی مخلوق وے ربا، کیہو جہی مخلوق۔ سانوں کہندے جیون جوگیاں، پر جمدے مر گئے لیکھ۔ سانوں کہندے جیون جوگیاں، پر جمدے مر گئے لیکھ۔ ایویں ہسدیاں ویکھ نا مالکا، ساڈی روح دے پھٹ وی ویکھ۔ اسیں پیتے ہاسے کوٹ کے، اسیں پیتے ہاسے کوٹ کے، اسیں کھادے کٹ کٹ دکھ۔ اسیں چن ستارے جمدیاں، ساڈی فیر وی سنجی ککھ۔ اساں جیبھ تے چیکاں سیتیاں، ساڈے ویہڑے کھا گئے کوک۔ اسیں کیہو جہی مخلوق وے ربا، کیہو جہی مخلوق۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ساڈے کنیں جھمکے روگ دے، ساڈے کنیں جھمکے روگ دے، ساڈے نک پیڑاں دی نتھ، ساڈے پیریں چھالے چیک دے، ساڈے ازلوں جوڑے ہتھ۔ جدوں ملیا سک اداسیاں، جدوں ملیا سک اداسیاں، ساڈے نیلے ہو گئے بل۔ ساڈے اتے کی کی بیتیاں، تینوں کیہڑی ربا بھل۔ اساں گھر دے چانن واسطے ساہ اپنے دتے پھوک۔ اسیں کیہو جہی مخلوق وے ربا، کیہو جہی مخلوق۔ ساڈے من وچ کعبہ پیار دا، ساڈے من وچ کعبہ پیار دا، ساڈی اکھاں وچ مسیت۔ اسیں رشتیاں اتوں واریاں، ساڈی ازلوں ایہو ای ریت۔ سانوں کہندے لوک نمانیاں، سانوں کہندے لوک نمانیاں، ساڈی کوئی نہ ہور پچھان۔ اساں اپنے آپ نوں ماریا، ساڈے اندر قبرستان۔ ہر پاسے غم دیاں بارشاں، وچ کلی جند ملوک۔ اساں کیہو جہی مخلوق وے ربا، کیہو جہی مخلوق۔ انج سٹیا ویلے چھان کے، انج سٹیا ویلے چھان کے، جیویں آٹے وچوں چھان۔ انج سٹیا ویلے چھان کے، جیویں آٹے وچوں چھان۔ اسیں کس نوں اپنا جانیے، اسیں کس تے کریے مان۔ ساڈے ہتھ ویلے دی واگ سی، ساڈے ہتھ ویلے دی واگ سی، توں کول ہوندا سی جد۔ تیرے باجھوں ویکھ لے بابلا، ساڈا ہن نہیں پچیا ادھ۔ کیویں دکھ وچھڑن دا ماردا، کدی سن چرخے دی کوک۔ اسیں کیہو جہی مخلوق وے ربا، کیہو جہی مخلوق۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ اک چھوٹا سا گیت جو بہت سارا اسیں سنیا دا، لیکن اوہدی ٹیون تے، ہاں جی۔ انشاءاللہ تعالیٰ جی، وہ بھی دیتی ہوں۔ چھاواں والے رکھ وے، ویکھ ساڈے دکھ وے۔ چھاواں والے رکھ وے، ویکھ ساڈے دکھ وے۔ ویہڑیاں چ لگے سک گئے، پیکیاں دے یار مک گئے۔ خوشی وی نئیں پھبدی، ماں جو نئیں لبھدی۔ خوشی وی نئیں پھبدی، ماں جو نئیں لبھدی۔ اوہدے جیہا ہور کوئی نہ، مقدراں تے زور کوئی نہ۔ ویہڑا پیا شوکدا، دل میرا ہوکدا۔ ویہڑا پیا شوکدا، دل میرا ہوکدا۔ کاڑنی چوں ددھ رڑھیا، بوہے اتوں یار مڑیا۔ ککراں تے بورے، دل مجبورے۔ ککراں تے بورے، دل مجبورے۔ اکھیاں توں نیر ڈلھ گئے، ماپیاں دے گھر بھل گئے۔ آساں دیاں کھنبیاں دل وچ اگیاں، آساں دیاں کھنبیاں دل وچ اگیاں۔ عشق چ جند سڑ گئی، اکھیاں نوں وس چڑھ گئی۔ ہائے، شکریہ جی۔ ہن دو تن بولیاں صرف جیہڑیاں نیں۔ جڈی کس کے دوپٹہ لک بنھیا تے واڈھیاں دے ڈھول وج گئے۔ جڈی کس کے دوپٹہ لک بنھیا تے واڈھیاں دے ڈھول وج گئے۔ ہتھ داتری تے نک وچ نتھلی نی، میرے موہرے کون ٹھہردا؟ ایہہ ہوئی نا بات۔ ہتھ داتری تے نک وچ نتھلی وے، میرے موہرے کون ٹھہردا؟ پانی بھردی دی جھانجھر چھنکی تے کھوہ اتے پنڈ ڈھکیا۔ چن ڈبیا تے رات ہوئی کالی تے اکھیاں چوں رڑھے سرما۔ میرے دھمک کالجے پیندی نی، گلی وچوں یار لنگھیا۔ بس آخری اک چھوٹی جیہی نظم، چپ دا جاپ، اوہ فیر فاخرہ جی نوں لگنا اے۔ میری کتاب بھلیکھا والے ای چھاپ رہے نیں عنقریب، تے بھلیکھا والے بھلیکھا پاؤندے رہندے نیں۔ چپ دا جاپ نظم دا عنوان اے جی۔ مینوں ڈولی پا کے ٹوریا تے ہجر دا چاڑھیا تاپ۔ مینوں ڈولی پا کے ٹوریا تے ہجر دا چاڑھیا تاپ۔ میری جیبھ نوں جندرے مار کے تے چابی رکھ لئی آپ۔ میں انبڑی نوں کی آکھدی، میں انبڑی نوں کی آکھدی، میتھوں مکھ پرتایا باپ۔ میں غم دی بکل مار کے تے چپ دا جپیا جاپ۔ میرے کنیں چپ دا شور سی، تیری کتھوں سندی جاپ۔ ایہہ اوکھا پینڈا لیکھ دا، جیہنوں کوئی نہ سکیا ناپ۔ تیرے ہتھ وچ لجاں میریاں، مینوں کج لئیں سائیاں آپ۔ بہت شکریہ، بہت شکریہ جی، بہت۔ ماشاءاللہ، بہت خوبصورت اور بہت جاندار کلام محترمہ نائلہ بٹ۔ اور ہن میں گزارش کراں گا، بہت دور توں اک ساڈی مہمان نیں، محترمہ رفعت وحید صاحبہ، مائیک تے آن تے اپنے کلام توں نوازن، محترمہ رفعت وحید صاحبہ۔ اور اس دوران ای، چلو شاعر تے اسیں ملدے ملانے آں، سننے سنانے آں، اک دوجے نوں برداشت کرنے آں، لیکن جیہڑا صرف سنے اور برداشت کرے، اوہ بڑی گل اے۔ تے شمسیلہ بڑی دیر دی، بلکہ سب توں پہلے دی آئی اے تے آ کے بہہ کے چپ کر کے سنی جان ڈئی۔ صاحب صدر کی اجازت سے اردو کے دو شعر۔ رواں ہے قلزمِ بے تاب چشمِ نم جیسا۔ رواں ہے قلزمِ بے تاب چشمِ نم جیسا، اور اس کے بیچ شناور ہے کوئی ہم جیسا۔ میں اپنی ذات کا اعلان کرنے نکلی ہوں۔ میں اپنی ذات کا اعلان کرنے نکلی ہوں۔ لگے ہے میرا کٹا ہاتھ بھی علم جیسا۔ غزل کے چند اشعار۔ خورشید نما ہو کے بھی تابندہ نہیں ہوں۔ خورشید نما ہو کے بھی تابندہ نہیں ہوں۔ میں سانس تو لیتی ہوں مگر زندہ نہیں ہوں۔ خورشید نما ہو کے بھی تابندہ نہیں ہوں۔ میں سانس تو لیتی ہوں مگر زندہ نہیں ہوں۔ ہو کے بھی نہیں ہوں میں، نہ ہو کے بھی رہوں گی۔ ہو کے بھی نہیں ہوں میں، نہ ہو کے بھی رہوں گی۔ پھر دکھ یہ مجھے کیوں ہے کہ پائندہ نہیں ہوں۔ وہ کھیت ہوں جس کھیت میں اگتے ہیں خیالات۔ وہ کھیت ہوں جس کھیت میں اگتے ہیں خیالات۔ میں بانجھ زمینوں کی نمائندہ نہیں ہوں۔ وہ کھیت ہوں جس کھیت میں اگتے ہیں خیالات۔ میں بانجھ زمینوں کی نمائندہ نہیں ہوں۔ آدم سے میرا عشق میرا جرم تھا لیکن، آدم سے میرا عشق میرا جرم تھا لیکن، رفعت میں گناہگار ہوں، شرمندہ نہیں ہوں۔ آدم سے میرا عشق میرا جرم تھا لیکن، آدم سے میرا عشق میرا جرم تھا لیکن، رفت میں گناہگار ہوں، شرمندہ نہیں ہوں۔ ایک اور غزل کے چند اشعار۔ محبت کو خدا کرنا پڑے گا، محبت کو خدا کرنا پڑے گا، اسے دو آتشاں کرنا پڑے گا۔ تمہیں چاہا بھی اور تم پر مرے بھی، تمہیں چاہا بھی اور تم پر مرے بھی، ہمیں اب اور کیا کرنا پڑے گا؟ تمہیں چاہا بھی اور تم پر مرے بھی، ہمیں اب اور کیا کرنا پڑے گا؟ وہ جس کو ہم نے پتھر کر دیا تھا، وہ جس کو ہم نے پتھر کر دیا تھا، اسے اب آئینہ کرنا پڑے گا۔ تمہیں معلوم کیا ہے کون ہو تم، تمہیں معلوم کیا ہے کون ہو تم، تمہیں خود آشنا کرنا پڑے گا۔ تمہیں معلوم کیا ہے کون ہو تم، تمہیں خود آشنا کرنا پڑے گا۔ اندھیرے سے رہائی چاہیے تو، اندھیرے سے رہائی چاہیے تو، بدن کو ہی دیا کرنا پڑے گا۔ بہت دھوکے دیے ہیں خود کو رفت، بہت دھوکے دیے ہیں خود کو رفت، مگر اب فیصلہ کرنا پڑے گا۔ بہت دھوکے دیے ہیں خود کو رفت، مگر اب فیصلہ کرنا پڑے گا۔ محبت کو خدا کرنا پڑے گا، اسے دو آتشاں کرنا پڑے گا۔ غزل میں آج لکھا ہے بہت اداسی ہے۔ غزل میں آج لکھا ہے بہت اداسی ہے، کہ نم سی دل کی فضا ہے، بہت اداسی ہے۔ میں اپنے درد چھپا کر اسے ہنسا رہی ہوں، میں اپنے درد چھپا کر اسے ہنسا رہی ہوں۔ کسی نے مجھ سے کہا ہے بہت اداسی ہے۔ کسی نے مجھ سے کہا ہے بہت اداسی ہے۔ کسی نے ہونٹ بنائے جہاں پہ ہنستے ہوئے، کسی نے ہونٹ بنائے جہاں پہ ہنستے ہوئے، اور اس کے ساتھ لکھا ہے بہت اداسی ہے۔ کسی نے ہونٹ بنائے جہاں پہ ہنستے ہوئے، اور اس کے ساتھ لکھا ہے بہت اداسی ہے۔ وہ میرے دھیان میں آیا ہے اتنی شدت سے، وہ میرے دھیان میں آیا ہے اتنی شدت سے، اسے بھی آج لگا ہے بہت اداسی ہے۔ وہ میرے دھیان میں آیا ہے اتنی شدت سے، اسے بھی آج لگا ہے بہت اداسی ہے۔ میں کیا بتاؤں دلِ بے قرار کا عالم، میں کیا بتاؤں دلِ بے قرار کا عالم، کہ شام ہی سے لگا ہے بہت اداسی ہے۔ یہ کیسے شہر میں ہم نے پڑاؤ ڈالا ہے، یہ کیسے شہر میں ہم نے پڑاؤ ڈالا ہے، دلوں میں درد بھرا ہے، بہت اداسی ہے۔ یہ کیسے شہر میں ہم نے پڑاؤ ڈالا ہے، دلوں میں درد بھرا ہے، بہت اداسی ہے۔ تمام شہر کے چہرے ہیں اترے اترے سے، تمام شہر کے چہرے ہیں اترے اترے سے، کچھ ایسا آج ہوا ہے، بہت اداسی ہے۔ کچھ ایسا آج ہوا ہے، بہت اداسی ہے۔ ادھر ادھر کی مجھے کس لیے سنا رہی ہو؟ ادھر ادھر کی مجھے کس لیے سنا رہی ہو؟ سہیلی، تجھے پتا ہے، بہت اداسی ہے۔ ادھر ادھر کی مجھے کس لیے سنا رہی ہو؟ ادھر ادھر کی مجھے کس لیے سنا رہی ہو؟ سہیلی، تجھے پتا ہے، بہت اداسی ہے ستا رہی ہے کسی کی کمی مجھے رفعت، ستا رہی ہے کسی کی کمی مجھے رفعت، کہ مجھ میں کوئی خلا ہے، بہت اداسی ہے۔ ستا رہی ہے کسی کی کمی مجھے رفعت، کہ مجھ میں کوئی خلا ہے، بہت اداسی ہے۔ پنجابی کا ایک شعر اور اس کے بعد پھر ایک غزل۔ خاک اندر جد خاک اتاری جاوے گی، خاک اندر جد خاک اتاری جاوے گی، بندیا تیری آکڑ ماری جاوے گی۔ خاک اندر جد خاک اتاری جاوے گی، بندیا تیری آکڑ ماری جاوے گی۔ غزل کے چند اشعار۔ واہواں دے کجھ نقش بنا کے آئی آں، واہواں دے کجھ نقش بنا کے آئی آں، میں رنگاں نوں کھلمے لا کے آئی آں۔ واہواں دے کجھ نقش بنا کے آئی آں، میں رنگاں نوں کھلمے لا کے آئی آں۔ ساڈا اکو جنم دیہاڑ اے صدیاں توں، ساڈا اکو جنم دیہاڑ اے صدیاں توں، میں عشقے نوں ساہ تے چا کے آئی آں۔ ساڈا اکو جنم دیہاڑ اے صدیاں توں، میں عشقے نوں ساہ تے چا کے آئی آں۔ تے کنج ملاواں، میں ویلے دی ہاں وچ ہاں۔ کنج ملاواں، میں ویلے دی ہاں وچ ہاں، ویلے دا اعتبار کھڑا کے آئی آں۔ تے تیرے وعدے پباں بھار کھلوتے نیں۔ تیرے وعدے پباں بھار کھلوتے نیں، کندھ دے منہ تے لیکاں لا کے آئی آں۔ تیرے وعدے پباں بھار کھلوتے نیں، کندھ دے منہ تے لیکاں لا کے آئی آں۔ مر جانی سی بھکھی بھانی بستر تے، مر جانی سی بھکھی بھانی بستر تے، میں نیندر نوں خواب چتھا کے آئی آں۔ مر جانی سی بھکھی بھانی بستر تے، میں نیندر نوں خواب چتھا کے آئی آں۔ کھچ لیا اے واپس پیر دی مٹی نے، کھچ لیا اے واپس پیر دی مٹی نے، تاہیوں بوہے تیکر جا کے آئی آں۔ کھچ لیا اے واپس پیر دی مٹی نے، تاہیوں بوہے تیکر جا کے آئی آں۔ تے مر جانی سی بھکھی بھانی بستر تے، میں نیندر نوں خواب چتھا کے آئی آں۔ منجے پیڑھے، موڑھے حقے، لوکاں چرخے ویچے۔ منجے پیڑھے، موڑھے حقے، لوکاں چرخے ویچے۔ ون سونی لوڑ دی پاروں اپنے ویہڑے ویچے۔ اکھاں کھول کے تک وے عشقا، ساڈے وڈے جگرے۔ اکھاں کھول کے تک وے عشقا، ساڈے وڈے جگرے، تیری لوڑ نوں پورا کیتا، بھاویں شیشے ویچے۔ تیری لوڑ نوں پورا کیتا، بھاویں شیشے ویچے۔ تے اپنی عصمت دے نذرانے ایہدے ناں توں دتے۔ اپنی عصمت دے نذرانے ایہدے ناں توں دتے۔ بھکھی بھکھ دا ڈھڈ بھرن لئی بھکھیاں جسے ویچے۔ بھکھی بھکھ دا ڈھڈ بھرن لئی بھکھیاں جسے ویچے۔ تے نہ کوئی اوہدی رہتل، نہ کوئی اوہدی اپنی بولی۔ نہ کوئی اوہدی رہتل، نہ کوئی اوہدی اپنی بولی۔ جس نے ہل پنجالی ویچی، جس نے لہجے ویچے۔ نہ کوئی اوہدی رہتل، نہ کوئی اوہدی اپنی بولی۔ جس نے ہل پنجالی ویچی، جس نے لہجے ویچے۔ تے دھی دا داج بناون دے لئی اک نمانے باپو۔ دھی دا داج بناون دے لئی اک نمانے باپو، پہلوں اپنی رت سو ویچی، اتوں گردے ویچے۔ دھی دا داج بناون دے لئی اک نمانے باپو، پہلوں اپنی رت سو ویچی، اتوں گردے ویچے، تے اک دوجے دا بندہ بندہ ویری کر کے رفعت۔ اک دوجے دا بندہ بندہ ویری کر کے رفعت، ملاں پنڈت دھرتی اتے جنتی رستے ویچے۔ اک دوجے دا بندہ بندہ ویری کر کے رفعت، ملاں پنڈت دھرتی اتے جنتی رستے ویچے، تے منجے پیڑھے موڑھے حقے لوکاں چرخے ویچے، ون سونی لوڑ دی پاروں اپنے ویہڑے ویچے۔ بہت خوبصورت کلام محترمہ رفعت وحید صاحبہ ہوراں دا۔ اور اس دوران ہی تشریف لیائے مدثر اقبال بٹ ہوریں تے صدر صاحبہ تے اک مہمان توں علاوہ سارے پڑھ چکے نیں، تسیں بہت لیٹ آئے ہو۔ تے سزا دے طور تے سٹیج تے آوو، سارے پروہنیاں دا شکریہ ادا کرو تے نالے کوری جھجھر دے وچوں کوئی دو شعر وی سناؤ۔ مدثر اقبال بٹ ہوریں۔ نہیں جانا، ہن کدھر جانا؟ بس ہن جان جان ختم ہو گیا۔ بہت شکریہ اعظم توقیر صاحب۔ اچھا، شاعری تے میرے وس دا روگ نہیں۔ جتھے نائلہ بٹ موجود ہووے اور صوفیہ بیدار بخت بٹ صاحبہ موجود ہون، اوتھے میرے واسطے پنجابی دا شعر کہنا بہت مشکل ہوئے گا۔ تے مینوں بہت خوشی ہے۔ میں کافی عرصے توں توقیر صاحب نوں گزارش کر رہیا ہاں کہ یار، ساڈیاں ماواں، بھیناں تے بیٹیاں نوں بلاؤ۔ اسیں ایہہ بندیاں دے مشاعرے تے سندے رہندے ہاں، لیکن خالصتاً خواتین دا مشاعرہ ہونا چاہیدا۔ تے سو جی، اوہدا آغاز کرتا توقیر صاحب نے، اور یقیناً ساڈی خواہش ہوئے گی کہ اسیں اس توں وی وڈے مشاعرے آرگنائز کریے اور اپنیاں بھیناں نوں، اپنیاں ماواں نوں، اپنیاں بیٹیاں نوں سنیے۔ اور ایہہ اک اچھا عمل ہے، میں سمجھنا۔ پنجاب ہاؤس دے بارے چ یقیناً تسیں سارے آگاہ ہو کہ ساڈا تے کم ہی بنیادی طور تے پنجابی زبان دی ترقی تے ترویج ہے، اور ایہہ ادارہ ہے ہی اسے واسطے وے کہ اسیں پنجابی چلو ٹھیک ہے، ٹھیک ہے، بھیناں تے بیٹیاں تے اکتفا کر لینے۔ تے اللہ تعالیٰ خوش رکھے۔ تے میں ویکھ رہیا میری چھوٹی بھین رابعہ رحمان صاحبہ موجود نیں، بہت مشکور ہاں میں تہاڈا۔ تے چونکہ ایہہ رابعہ رحمان دا تعلق ایہہ وے کہ میری بھین ہی نہیں، ایہناں دے جیہڑے خاوند نیں بریگیڈیئر صاحب، اوہ میرے گرائیں وی نیں تے میرے پنڈ دے وی نیں تے میرے علاقے دے وی نیں۔ اللہ تعالیٰ اوہناں نوں صحت تے زندگی دے۔ اور اوہناں دا جیہڑا کم ہے علاقے چ، اوہ بہت وڈا کم ہے۔ بریگیڈیئر علاؤالدین صاحب نے اینا کم کرایا اوتھے ساڈے علاقے چ کہ جیہدی مثال ہی نہیں ملدی۔ یعنی پولیٹیکل لوکاں اور سیاستداناں وی اونا کم نہیں کرایا۔ لہٰذا اس واسطے قابل فخر ہے میری بھین۔ اللہ تعالیٰ ایہنوں زندگی تے صحت دے۔ تے پنجاب ہاؤس دے دروازے سارے دوستاں سے کھلے نیں۔ اچھا، کوئی تقریب کرنا چاہے، کوئی کسے قسم دا کوئی فنکشن ارینج کرنا چاہے، کسے میرے بیٹی دی، کسے بھین دی سالگرہ ہووے، آرگنائز کرنا چاہے، تے ایہہ حاضر ہے۔ اسیں انشاءاللہ چاہ وی پیاں گے تے خدمت وی کراں گے۔ تے جی سارا میرا جی۔ تے اللہ تعالیٰ کامیابیاں تے کامرانیاں دے۔ میں بہت شکریہ ادا کرنا فیر اپنیاں بھیناں دا، اپنیاں نکیاں بھیناں وی تے بھیناں بیٹیاں وی کہہ سکنا۔ تے بہت ہی، تے ایہہ سلسلہ ایتھے مکنا نہیں چاہیدا، رہنا چاہیدا۔ اور میری خواہش ہوئے گی کہ اسیں مہینے چ اک ادھی واری اپنیاں بھیناں تے بیٹیاں نوں دعوت دئیے اور بہتر توں بہتر۔ اچھا، ایہدے چ میں توقیر صاحب نوں ایہہ خواہش سی میری کہ اسیں کجھ پروگرام کسے اپنی جیہڑیاں سینئر خواتین نیں، اوہناں دے نام ہی کر دئیے کریے۔ تے چلو، اج تے میری بھین موجود ہے صوفیہ، تے اسیں ہر فنکشن چ کسے اک بھین دے بارے چ گل بات وی کریے، اوہدے فنی محاصل تے اوہدی شاعری تے گفتگو وی کریے۔ اچھا، مشاعرہ وی ہووے، لیکن گل بات وی ہووے۔ ایہدے نال دو پہلو اجاگر ہو جان گے۔ تے انشاءاللہ میں اعظم صاحب نوں گزارش کرنا کہ اگلے جیہڑا مشاعرہ کرن، اوہدے اسیں کسے میری بھین دے بارے چ گل بات وی کرن۔ تے بہت شکریہ، اللہ تعالیٰ خوش رکھے، اللہ تعالیٰ خیریت رکھے۔ ایہہ تہاڈا اپنا گھر اے پنجاب ہاؤس، جگ جگ جیو تے آؤندے رہو۔ بہت شکریہ۔ بہت شکریہ جناب بٹ صاحب۔ تسیں پہلے آؤندے تے فاخرہ دیاں شرارتاں دا جواب تسیں دیندے رہنا سی، لیکن تسیں لیٹ آئے او۔ ہاں، ہن میں گزارش کراں گا، ظفروال توں تشریف لیائیاں محترمہ آصفہ مریم صاحبہ، بڑا اچھا شعر کہندیاں نیں اور اوہناں دی مہربانی اے کہ اوہ تشریف لیائے، مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ محترمہ آصفہ مریم صاحبہ۔ السلام علیکم جی، بہت شکریہ۔ صاحب صدر کی اجازت سے پنجابی شعر کہ ہنیرے دے وچ اپنا آپ میں لبھ لینی آں۔ ہنیرے دے وچ اپنا آپ میں لبھ لینی آں، چانن دے وچ لوکی انھیا کر چھڈدے نیں۔ ساڈے نین سدا کرلاندے رہے، ساڈے نین سدا کرلاندے رہے، اساں پیار دا چسکا پایا نہیں۔ اساں حسن دے بڑے شاہکار ویکھے، اساں دل نوں مسکا لایا نہیں۔ اساں اکھ نوں نک دی سیدھ رکھیا، اساں اکھ نوں نک دی سیدھ رکھیا، اساں اپنا آپ گوایا نہیں۔ تے سانوں مریم جیون لبھیا نہیں، سانوں مریم جیون لبھیا نہیں، اساں فیر وی مکھ پرتایا نہیں۔ تے جین دی آ جائے چس وے ماہی، جین دی آ جائے چس وے ماہی، ایدھر ویکھ کے ہس وے ماہی۔ تے میں آں تیری پوجا کرنی، میں آں تیری پوجا کرنی، دل دے حجرے وس وے ماہی۔ تے میں جے تیتھوں مکھ پرتاواں، میں جے تیتھوں مکھ پرتاواں، دھرتی جاواں دھس وے ماہی۔ تے میرے پیر نئیں ڈولن دیندی فاخرہ، میرے پیر نئیں ڈولن دیندی، تیری اکھ دی کس وے ماہی۔ تے اک شعر بڑا خوبصورت جیہڑا مینوں بہت پسند اے تہاڈے سب لئی کہ جس نے تینوں گود کھڈایا، جس نے تینوں گود کھڈایا، جیوے میری سس وے ماہی۔ جس نے تینوں گود کھڈایا، جیوے میری سس وے ماہی۔ تے ازلاں توں اے مریم تیری، ازلاں توں اے مریم تیری، سارے جگ نوں دس وے ماہی۔ تے توں تے چاہنا ایں منان توں پہلے، توں تے چاہنا ایں منان توں پہلے، ہس پواں میں ہسان توں پہلے۔ تے آٹا اج وی کنالیوں پڑکے، آٹا اج وی کنالیوں پڑکے، تیرے سجنا وے آن توں پہلے۔ تے تیرے وچھڑن تے اج پتہ لگا، تیرے وچھڑن تے اج پتہ لگا، توں ایہہ دل وچ گمان توں پہلے۔ تے مڑ کے آواں گا تیرے ول مریم، مڑ کے آواں گا تیرے ول مریم، توں تے کہندا سی جان توں پہلے۔ تے اردو دے چند اشعار کہ پھر سے تعمیر ہو نہیں سکتے، پھر سے تعمیر ہو نہیں سکتے، ہم بغل گیر ہو نہیں سکتے۔ مستقل نیند آ نہیں سکتی، مستقل نیند آ نہیں سکتی، خواب تعبیر ہو نہیں سکتے۔ اور کپکپاتی ہیں ہاتھ کی پوریں، کپکپاتی ہیں ہاتھ کی پوریں، درد تحریر ہو نہیں سکتے۔ اور جس پہ چلتا ہے اختیار میرا، پھول سے کم نہیں ہے یار میرا۔ اس کا مطلب ہے اچھے لگتے ہو، اس کا مطلب ہے اچھے لگتے ہو، دل جو رہتا ہے بے قرار میرا۔ اور کیا مجھے ہی فقط محبت ہے، کیا مجھے ہی فقط محبت ہے، کیا نہیں ہے کہیں شمار میرا؟ اور اب سجن سے ملائی ہیں آنکھیں، اب نہ ٹوٹے گا یہ خمار میرا۔ اور میں زلیخا سے کم نہیں یوسف۔ آؤ گے تم بستی کی جانب، سمندر ہے کنارہ ہو گیا ہے۔ اور میں پہلا عشق نہ بھولی تھی اب تک، میں پہلا عشق نہ بھولی تھی اب تک، یہ ظالم پھر دوبارہ ہو گیا ہے۔ میں پہلا عشق نہ بھولی تھی اب تک، یہ ظالم پھر دوبارہ ہو گیا ہے۔ اب دو بولیاں اور اجازت۔ اچھا۔ میرے جے کردار تے شک اے، میرے جے کردار تے شک اے، مینوں تیرے پیار تے شک اے۔ تے جتھے لوکی چور توں ڈردے، جتھے لوکی چور توں ڈردے، اوتھوں دے سردار تے شک اے۔ تے وقتوں پہلے آ گئی جیہڑی، وقتوں پہلے آ گئی جیہڑی، مینوں اس بہار تے شک اے۔ تے ٹھیکری پہرا دے کے ویکھو، ٹھیکری پہرا دے کے ویکھو، جیکر چوکیدار تے شک اے۔ تے ایہہ شعر اگلا فاخرہ دے نام کہ تیرے ناں تے غزلاں کئیاں، تیرے ناں تے غزلاں کئیاں، حالے وی اظہار تے شک اے۔ تے ہن بولیاں ترنم نال دو۔ تیری یاد دی نماز اسیں نیتی، تیری یاد دی نماز اسیں نیتی، میتھوں نہیں سلام پھریا جندے میریے، ہائے جندے میریے۔ ماں جے شرماں دا سرما نہ پاؤندی، ماں جے شرماں دا سرما نہ پاؤندی، اکھ نواں چن چاڑھدی اوئے جندے میریے، ہائے جندے میریے۔ بہت شکریہ جی۔ محترمہ آصفہ مریم صاحبہ کئی رنگ سانوں سنائے شاعری دے، اور جیویں فاخرہ دی اج بڑی دیر بعد، فاطمہ غزل دی اج بڑی دیر بعد ملاقات ہوئی صوفیہ بیدار ہوراں نال، تے میرا وی کجھ ایہو ہی حال ہے کہ ساڈا کوئی پچھلے کوئی 20 سال دا ساتھ ہے، لیکن ہن میرا خیال ہے کوئی 5-7 سال توں کدی کدی۔ تو بہرحال اوہناں دی مہربانی، اوہناں سانوں وقت دتا۔ ساڈی خوش قسمتی کہ اینے سارے دوست اکٹھے ہو گئے، ساریاں نوں اک دوجے نوں سنن دا موقع ملیا، ملن دا موقع ملیا۔ تے اج اوہناں نوں اسیں بہت سارا بٹھایا وی، اس دوران ہن مسائل دا شکار وی ہوئے۔ بہرحال ہن تسیں فریش ہو گئے ہو، بٹ صاحب آ گئے نیں، ہن تسیں بالکل فریش ہو گئے ہو۔ تے بہت ساریاں کتاباں دیاں مصنف نیں اور ادب واسطے بہت کم کیتا ہے صوفیہ بیدار ہوراں نے۔ میں جدوں نواں نواں لاہور آیا واں، اودوں وی ماشاءاللہ ایہناں تے عروج سی اور اینیاں اچھیاں تقریبات منعقد کردیاں سن، اوہناں نوں ہینڈل کردیاں سن۔ تو اج وی اونج ہی اوہناں دا کم جیہڑا ہے اوہ جاری و ساری ہے۔ میں اوہناں نوں گزارش کراں گا کہ اوہ مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ محترمہ صوفیہ بیدار صاحب۔ ایہہ ہن تسیں ہور فریش کر دتا ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بہت ہی لاڈلے پیارے میرے، میں ہمیشہ ویر جیہڑے نیں نا، اوہ وڈے وی ہون، اوہناں نوں نکا ہی کہنا چاہیدا۔ میرے نکے ویر مدثر اقبال بٹ، میریاں سنگیاں، سہیلیاں، ساتھیاں۔ تے جدوں کوئی چبھویاں ساتھیاں بیٹھیاں ہوندیاں سن تے میں کہنی ساں، "ویرو تے ویرنو۔" اج میں ویرو تے ویرنو نہیں کہندی، تے سہیلیاں ہی کہنی آں، سکھیاں ہی کہنی آں۔ بڑیاں سوہنیاں سوہنیاں مورتاں بیٹھیاں سامنے۔ آسنات کنول دی، چونکہ صدارتی خطبہ وی ہونا چاہیدا نا۔ اینا میں، بٹ صاحب، میں 1:30 بجے آئی ساں، میں 1:30 بجے آ گئی۔ مینوں عادت ہے ٹائم تے پہنچن دی۔ مینوں ایہہ خطبہ میرے لئی نقصان دہ ہونا چاہیدا۔ مینوں اعظم نے کہیا کہ تسیں 1:30 بجے آ جانا۔ تے ویسے وی مینوں عادت ہے وقت تے، جو کوئی تھوڑی بہت زندگی چ کامیابی ہوئے، ایسے ہی کارن ہے کہ میں وقت تے پہنچ جانی۔ تے اوہدے بعد اعظم فیر بٹھا کے تے لبھدے لبھدے رہے۔ تے اج فیر اوہدے بعد طبیعت خوش ہوئی جدوں ساریاں سہیلیاں آئیاں۔ اک جیہڑا گجھا شکوہ ہوندا ہے عورتاں دا کہ جدوں مرد شاعر ہوندے نیں تے اوہناں دیاں بیویاں اوہناں نوں بریف کیس پھڑاندیاں، مشاعرے لئی تیار کراندیاں، اچکن پواندیاں، اوہناں نوں کھڑدیاں تے اوہناں دے شعراں نوں اپنے شعر کہندیاں، "ہمارا شعر" کہندیاں نیں، ہاں، اتنا اون کردیاں نیں۔ یا ڈاکٹر ہوندے نیں تے اوہ کہندیاں نیں، "ہماری تبدیلی ہو گئی فلانے شہر میں"۔ ہماری، اوہ فوجی دیاں ہوندیاں نیں رابعہ، اوہ کہندیاں نیں، "ہماری پوسٹنگ ہو گئی فلاں چھاؤنی میں"۔ اوہ آپی ملٹری بن جاندیاں نیں، آرمی بن جاندیاں نیں، اوہ کمپاؤنڈر بن جاندیاں نیں، خاوند ڈاکٹر ہوئے تے۔ لیکن اگر زنانی شاعرہ ہوئے نا، تے اوہدا خاوند جیہڑا نا، اوہ بڑا جھجکیا جیہا اس طرح پھردا اے، اوہ اوہنوں اون نہیں کردا۔ لیکن چند اک خاوند ایسے نیں جنہاں نوں تمغہ دینا چاہیدا۔ حاصلات پہلے ہس رہے آ۔ ایتھے میں پنجاب آرٹ کونسل بیٹھی ہونی ساں تے اک منڈا سانولا جیہا، اوہ پچھے بیٹھا۔ کھڑے ہو کے دکھا دیو سر۔ ہاں، ایہہ سائیکل تے جناب آئے، ایہناں نے ہتھ نال انویٹیشن کارڈ بنائے دے، حاصلات دی پہلی کتاب آئی سی۔ نہیں، نہیں، اوہ سائیکل تے آئے، اس دن سائیکل تے آئے سن۔ پھڑ لئی ہوئے گی کسے کولوں سائیکل۔ سٹیٹس نہیں گردا، سائیکل پوری چائنا چلاندا۔ تے "آ جا نی بہہ جا سائیکل" والی، اوہ سائیکل۔ تے اوہ ایہہ آئے جناب شکر دپہرے۔ آ کے ایہناں نے کہیا کہ تسیں تقریب چ آنا اے حاصلات دی۔ تے میں کہیا، تے تسیں تے بڑی گرمی چ پھر رہے ہو، تسیں تے کی لگدے ہو؟ اوہناں کہیا، میں خاوند لگنا۔ تے میں سڑ کے سواہ ہو گئی۔ تے خاوند ہو کے تے اینی خدمت، گلی گلی، محلے محلے کارڈ دین گئے نیں، ہیں۔ اوہناں نے فیر تقریب نوں کامیاب بنایا۔ یونس صاحب لئی بھرپور تالیاں۔ ایسے مرد ہوندے نیں جنہاں دی وجہ توں ایہدا کچھ کر لوو۔ ہاں، چلو، ایتھے کتاب رکھ لو ایتھے کر کے، ہاں۔ تے اس توں علاوہ ایہہ نہیں کہ کلا یونس ایہو جیہے خاوند اے۔ ایہہ شگفتہ غزل ہاشمی بیٹھے نیں، ایہناں دے ہسبینڈ جعفری صاحب، ہاں جی، جعفری صاحب میرے کول آئے۔ اوہ کہندے، تہانوں خیال نہیں تہاڈی امی تے تہاڈے والد دے سب چوں زیادہ جیہڑے قریبی عزیز وی نیں اور جانن والے نیں، اور تہاڈے والد اوتھے لگے سن تے اوہناں دی بھین بنے سن شگفتہ، تے اوہناں دا خیال نہیں؟ میں کہیا، ہائے، ہیگا اے خیال، کیوں نہیں ہیگا؟ تے اوہناں نے کہیا، تسیں شگفتہ نوں کیوں نہیں بلاندے؟ میں کہیا، میرے معافی دے دو، آئندہ ضرور۔ میں کہیا، تسیں کی لگدے ہو؟ میں اوہناں دا خاوند لگنا۔ کہندے، ایہہ بہت بری گل۔ اینے چنگے خاوند ایہناں نے سمیٹ لئے ہوئے نیں، ہیں، خوش قسمت خواتین نیں۔ اسیں سارے رشتیاں دے رنگاں دے وچ سجنے آں۔ تے بٹ صاحب دی نظر اک پہلے ہی چھٹدیاں ہی بولی یاد آ گئی اپنی کہ اک کھیس ہے لیراں دا، لوکاں پانے محل منارے، سانوں مان ہے ویراں دا۔ اک ٹپا۔ تے میرے ویر نے اینا سوہنا ویہڑا سجایا۔ اوہ گواہ نیں کہ جدوں پہلا پنجاب ہاؤس بنیا تے تھوڑا جیہا دل چ اداسی وی آندی اے کہ اختر شمار، اجمل نیازی، حسین شاد، صغریٰ، میں، عباس نجمی، اک رونقاں دا سماں ہوندا سی، بہت سارے نام سن اور اسیں ہر ہفتے بڑا وڈا مشاعرہ کرنے ساں اور پنجاب ہاؤس سانوں انج لگن لگ پیا ساڈا گھر اے۔ تے میں ہن دوبارہ اپنے گواچے گھر چ آئی ہاں اج، تے مینوں بہت اچھا لگ رہیا۔ تے ایہہ کنیاں ہی دھیاں بھیناں، کتنیاں ہی سوانیاں ہو جان، کنیاں ہی دور چلی جان، لیکن اوہ اوہناں دے پیکے دی خوشبو جیہڑی اے نا، اوہ وکھری ہوندی اے۔ تے ایہہ سب دا ویہڑا، جیویں اوہناں نے کہیا اے کہ ایتھے سارے اپنیاں سالگرہ کرو، اپنے ایتھے سوہنے سوہنے اپنے فنکشن کرو، آ کے بیٹھو۔ تے ایہہ جنا پنجاب ہاؤس اوہ وسیا سی، انشاءاللہ ایہہ وی اونا وسے گا۔ بٹ صاحب دی اجازت نال۔ ایویں ای گلاں نہ کریا کر، کل نوں رہ نہیں سکنا۔ ایویں ای گلاں نہ کریا کر، کل نوں رہ نہیں سکنا۔ میں تیتھوں، توں میرے باجھوں ساہ وی لے نہیں سکنا۔ ایویں ای گلاں نہ کریا کر، کل نوں رہ نہیں سکنا۔ میں تیتھوں، توں میرے باجھوں ساہ وی لے نہیں سکنا۔ تے انج چڑھیا اے درد چناویں، انج چڑھیا اے درد چناویں، جیویں کوئی جنج چڑھدی۔ ایویں چڑھیا اے درد چناویں، جیویں کوئی جنج چڑھدی۔ سانوں بھل گئی پیار دی بولی، شریکا بھانے ٹھنڈ کڈھدی۔ غزل دے چند اشعار۔ تیرے دل نوں پھیرن لئی نفل نمازاں نیتے۔ تیرے دل نوں پھیرن لئی نفل نمازاں نیتے، پڑھ پڑھ منتر پھوکے، کنے جادو ٹونے کیتے۔ پڑھ پڑھ منتر پھوکے، کنے جادو ٹونے کیتے۔ نیناں دی پڑچھتی ہیٹھاں ڈکے کنے اتھر۔ نیناں دی پڑچھتی ہیٹھاں ڈکے کنے اتھر۔ اکھیاں دی ورلاں چوں ڈلھے کنے اتھر پیتے۔ دھخدی دھونی جوبن والی بے پرواہ دے پچھے، کیہڑا اوہنوں پچھے جا کے جیہنے چت پریتے۔ تے نذر نیازاں، منتاں مندراں، کی کی چارے کیتے۔ ٹونے کر کر ہاری جیندے، پڑھ پڑھ پانی پیتے۔ اکو ای گھر وچ رہندے دوویں ای سجے کھبے وسدے۔ ست دے نال برائی جیویں سادھو چور مسیتے۔ تے اک دوجے ول مڑ نہیں تکیا ہجر دا سودا کر کے۔ اک دوجے ول مڑ نہیں تکیا ہجر دا سودا کر کے۔ سڑدے بلدے رہ گئے جیویں دیوے وچ پلیتے۔ اک کافی دے تن چار شعر۔ کیہے جتن اولے کیتے، کیویں گھر وچ وسی آں۔ کیہے جتن اولے کیتے، کیویں گھر وچ وسی آں۔ دل وچ لکیاں گلاں لگ لگ کندھاں اوہلے دسیاں۔ تے نین ٹکا کے سوہنے مگرے ٹر پئی، ٹردی جاواں ولے۔ ونگاں وینی رنگلی چنی، گل وچ پائیاں ہسیاں۔ مائے نی کوئی انت نہ جس دا، عشق کتھا ہے ایسی۔ سوہنیاں وچ چناباں رڑھیاں، تھلاں دے وچ سسیاں۔ مائے نی کوئی انت نہ جس دا، عشق کتھا ہے ایسی۔ سوہنیاں وچ چناباں رڑھیاں، عشق تھلاں وچ سسیاں۔ تے منگل سوتر دے وچ بدھے موتی کردے جاندے۔ منگل سوتر دے وچ بدھے موتی کردے جاندے۔ گل نال بدھیاں کھولاں کیویں لال پلنگ دیاں رسیاں۔ منگل سوتر دے وچ بدھے موتی کردے جاندے۔ گل نال بدھیاں کھولاں کیویں لال پلنگ دیاں رسیاں۔ تے دل پیار والا تیرے اگے ہاریا، دل پیار والا تیرے اگے ہاریا، وے نیناں والے پانی کھا رہیا۔ دل پیار والا، بہت اچھا نائلہ جی، بہت شکریہ۔ دل پیار والا تیرے اگے ہاریا، وے نیناں والے پانی کھا رہیا۔ اساں جند نال جند وٹائی، اساں جند نال جند وٹائی تے ساہواں والا مل تاریا۔ اساں جند نال جند وٹائی تے ساہواں والا مل تاریا۔ واگاں موڑ لے رس کے نہ جاویں، واگاں موڑ لے رس کے نہ جاویں، وے جان کولوں ودھ پیاریا۔ واگاں موڑ لے رس کے نہ جاویں، وے جان کولوں ودھ پیاریا۔ اوہدی اکھ دا سنیہڑا لے کے، اوہدی اکھ دا سنیہڑا لے کے تے ساڈے ول تک تاریا۔ اوہدی اکھ دا سنیہڑا لے کے تے ساڈے ول تک تاریا۔ اوہدی پیڑ کلیجے بہہ گئی، اوہدی پیڑ کلیجے بہہ گئی، توں جیہڑا سانوں پھل ماریا۔ اوہدی پیڑ کلیجے بہہ گئی، توں جیہڑا سانوں پھل ماریا۔ تے میرے انگ انگ پیڑاں رچیاں، میرے انگ انگ پیڑاں رچیاں، توں جیہڑا مینوں مہنا ماریا۔ میرے انگ انگ پیڑاں رچیاں، توں جیہڑا مینوں مہنا ماریا۔ ویلے دی دھپ سڑاں اڑیا، میں آپے ای کیتی ہاں اڑیا۔ ٹنڈاں وچ رڑھدے ساہ میرے، چکی وچ پسدی جاں اڑیا۔ پلے نال بنھ کے بہہ گیا ایں، اک جھوٹی میری ناں اڑیا۔ پلے نال بنھ کے بہہ گیا ایں، اک جھوٹی میری ناں اڑیا۔ اک گجھی پھک بھڑولے دی، بنے تے بیٹھا کاں اڑیا۔ چکری وچ میرا سر آیا، ویلن وچ میری بانہہ اڑیا، چکری وچ میرا سر آیا۔ ویلن وچ میری بانہہ اڑیا، لک جاواں طعنیاں مہنیاں توں، دنیا تے کیہڑی تھاں اڑیا۔ لک جاواں طعنیاں مہنیاں توں، دنیا تے کیہڑی تھاں اڑیا۔ مکھڑے ول تکدی رہنی آں میں، سجری دھپ توں چھاں اڑیا۔ مکھڑے ول تکدی رہنی آں میں، سجری دھپ توں چھاں اڑیا۔ تے مائی ہیر دے مزار تے چند شعر لکھے سن کہ ڈولی دے وچ بہہ کے موئی، ڈولی دے وچ بہہ کے موئی، نہ میں ہسی نہ میں روئی۔ ڈولی دے وچ بہہ کے موئی، نہ میں ہسی نہ میں روئی۔ دنیا ات خدائی ورگی، میرے ورگا ہور نہ کوئی۔ دنیا ات خدائی ورگی، میرے ورگا ہور نہ کوئی۔ جثہ سڑیا کھنڈر ہوئی، نہ وسی نہ اوہنوں چھوہی۔ جثہ سڑیا کھنڈر ہوئی، نہ وسی نہ اوہنوں چھوہی۔ اوہنے اتھر گھٹ گھٹ پیتے، نال نال میں اوہدے روئی۔ بالیا ہاواں والا بالن، اتھراں نال ایہہ مٹی گوہی۔ لوکو، اس توں بچ کے رہنا، جیہنے لا لئی سر توں لوئی۔ لوکو، اس توں بچ کے رہنا، جیہنے لا لئی سر توں لوئی۔ تے لبھ لے جیکر تینوں لبھے میرے ورگی دوجی کوئی۔ لبھ لے جیکر تینوں لبھے میرے ورگی دوجی کوئی۔ تے سترنگی پھٹدی پئی جاندی، اسمانی اڈدی پئی جاندی۔ ایہہ سترنگی جیہڑی ساڈی ہوندی اسمان تے بدلاں دے بعد۔ اک شام تے دھند فریباں دی، چپ چاپ میں ٹردی پئی جاندی۔ میں دسدی سجری سنوری آں تے اندروں کھردی پئی جاندی۔ میں دسدی سجری سنوری آں تے اندروں کھردی پئی جاندی۔ تقدیر میرے مستقبل دی تیرے نال جڑدی پئی جاندی۔ تے ریشم دی تند رضائیاں وچ گرمی نال ٹٹدی پئی جاندی۔ میں تپکا تپکا ماضی دی یاداں وچ مکدی پئی جاندی۔ اک تلخی تیرے لہجے دی یاداں وچ گھلدی پئی جاندی۔ اک تلخی تیرے لہجے دی یاداں وچ گھلدی پئی جاندی۔ اک چھوٹی جیہی نظم اے کڑمائی، ایہہ ذرا پڑھا دینا۔ سن دشمن میری جان دیا، سن دشمن میری جان دیا، تیری ہک توں چوڑا جگر میرا، تیری جت توں اچی ہار میری۔ کیونکہ کتھے گئی ایہہ فاخرہ، کہہ رہی سی جبر جنگ شعر سناواں۔ سن دشمن میری جان دیا، تیری ہک توں چوڑا جگر میرا، تیری جت توں اچی ہار میری، تیری وڈھ توں وڈا دل میرا، پر تیرے ہتھ مہار میری۔ توں چنگا مترا میں مندی، وینی تے بدھی یاد تیری۔ ریشم توں کولی جاپدی اے، کڑمائی دل دی دل نال اے، انگوٹھی ہتھ اچ ناپدی اے۔ کڑمائی دل دی دل نال اے، انگوٹھی ہتھ اچ ناپدی اے۔ تے بولیاں تے لازمی۔ میں تے بولیاں لیلیٰ بٹ دیاں وی سن سکیا۔ اسیں اکھیاں چ سرمہ پا کے، اسیں اکھیاں چ سرمہ پا کے تے ہنجواں دے ہڑ ڈک لئے۔ اسیں اکھیاں چ سرمہ پا کے تے ہنجواں دے ہڑ ڈک لئے۔ ساڈی پریت دا گواہ نہ کوئی، ساڈی پریت دا گواہ نہ کوئی تے رب کرے توڑ چڑھے۔ ساڈی پریت دا گواہ نہ کوئی تے رب کرے توڑ چڑھے۔ تن دن توں نہیں ویکھیا اوہنوں، تن دن توں نہیں ویکھیا اوہنوں تے اکھیاں چوں سیک نکلے۔ تن دن توں نہیں ویکھیا اوہنوں تے اکھیاں چوں سیک نکلے۔ پیر دھریاں دہلیز تے تیری، پیر دھریاں دہلیز تے تیری تے تھر تھر دل کمبدا۔ پیر دھریاں دہلیز تے تیری تے تھر تھر دل کمبدا۔ ککھ بھن کے نہیں دوہرا کیتا، ککھ بھن کے نہیں دوہرا کیتا تے لوکی کی ایوارڈ منگدے۔ یہ تو میں آرٹ کونسل میں بیٹھی ہوتی تھی تو ہر کوئی ایوارڈ کا متمنی۔ ککھ بھن کے نہیں دوہرا کیتا تے لوکی کی ایوارڈ منگدے۔ اوتھے پاواں گے پیار والی عرضی، اوتھے پاواں گے پیار والی عرضی تے جنہاں ساڈی جان کڈھ لئی۔ اوتھے پاواں گے پیار والی عرضی تے جنہاں ساڈی جان کڈھ لئی۔ اساں دل پرواسے ہو کے، اساں دل پرواسے ہو کے وچھوڑے والی راہ چن لئی۔ بولیاں دی اک پوری ہی کتاب جیہڑی اے اوہ بنی جا رہی اے۔ پچھلے پنجاب ہاؤس چ اک غزل دے تن چار شعر پڑھے سن، مینوں دو اک وچوں یاد آ رہے نیں تے بٹ صاحب دی نذر کر کے تے میں اجازت چاہنی آں کہ بس ایہہ دعاواں کر جاواں، بس ایہہ دعاواں کر جاواں، میں اوس توں پہلاں مر جاواں۔ بس ایہہ دعاواں کر جاواں، میں اوس توں پہلاں مر جاواں۔ بس ایہہ دعاواں کر جاواں، میں اوس توں پہلاں مر جاواں۔ ٹر جاواں اوہدے نال کتے، اک خط سرہانے دھر جاواں۔ بہت شکریہ، بہت شکریہ۔